السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان اے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا اے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا اے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے، دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے، پردے پاون والا۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب تے نویں براڈ تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر محمد علی خضر۔ جناب، اج عید دا پہلا دن جیہڑا کہ تمام ہویا، اور تہاڈی عید کس طریقے دی گزری، ضرور جناب سانوں کمنٹ باکس وچ کر دینا۔ اور الحمدللہ ساڈی عید بڑی بہترین طریقے نال گزر گئی۔ اسی عید نوں صحیح انجوائے کیتا۔ جتنے کہ احباب ساڈی براڈ تے تشریف فرما ہو رہے ہو، تہانوں اک واری فیر عید دا دوسرا دن شروع ہو جانا رات 12 وجے، اور کل عید دا دوسرا دن اے۔ اللہ کرے تہاڈا دوسرا دن وی خوبصورت طریقے نال گزرے، اور میری دعا اے کہ اللہ پاک تہاڈی زندگی دے وچ ایہو جیہاں ہزاراں عیداں لے کے آوے، اور ہر عید تہاڈے واسطے اک نواں پیغام تے نویں خوشی لے کے آوے۔ جناب محترم، میرے نال پرویز سومرو صاحب نیں، میرے پیارے ویر پرویز سومرو صاحب، انہاں نال گل بات دا سلسلہ جوڑدے آں، انہاں نال وی کوئی گل بات کراں گے۔ اور جتنے کہ احباب ساڈے نال تشریف فرما ہو رہے ہو، تہانوں گزارش اے چینل نوں سبسکرائب کر لینا، جیہڑے نویں آ رہے ہو۔ جیہڑے پرانے ہو، تسی لائک کر دینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ تھوڑی جیہی اسی سیٹنگ چینج کرنا چاہ رہے آں۔ پرویز، آؤ کڈھ کے لایا میں اس پاسے لائیے تے کیمرہ ہی سدھا کریے۔ کی آکھدے ہو؟ جناب، سب توں پہلے جناب ساڈے نال تشریف فرما ہوئے نیں محمد فیض عطاری صاحب، فرما رہے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ تہاڈا، میں تہاڈا شکر گزار ہاں، تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ کیا حال ہیں جی؟ الحمدللہ جی، اسی بالکل خیریت نال ہیں، اور کسے مصروفیت دی وجہ توں ہن وی کوئی ساڈے کول مہمان ٹھہرے ہوئے ہن، آن جان لگا رہیا عید دے حوالے نال، کوئی لڑائی دیاں گلاں، کوئی جھگڑیاں دیاں، کوئی ناچاکیاں دیاں۔ جناب، ایہہ گلاں باتاں ہوندیاں رہیاں، کوئی گلے غمازی۔ اللہ کرے تے جناب لڑن دی رات تاں آوے، پر وچھڑن رات نہ آوے۔ نہ۔ جیہڑا وچھوڑا پے جاندا اے نا جی، اوہ جناب بڑا بندے نوں تنگ کردا جے۔ اس واسطے لڑن دی رات آوے تے وچھڑن دی رات نہ آوے۔ پرویز سومرے صاحب نال گفتگو جوڑنے۔ السلام علیکم سومرو صاحب۔ وعلیکم السلام۔ سومرو صاحب، کی حال چال اے؟ طبیعت، صحت؟ مالک دا، کیہڑا دن گزر گیا ساڈے واسطے ہو گیا۔ اچھا، دن اڈو گزار رہے ہیں تم؟ ہاں جی، بالکل گزار تے آئے عید دا دن۔ منا کے نہیں آئے؟ منا تے۔ پنجابی زبان اے۔ جناب، تسی عید گزاری اے یا کہ منائی اے، ضرور کمنٹ باکس کر دینا سانوں۔ ساڈے کول کافی ساری شاعری وی اے، ساڈے کول گلاں باتاں نیں رسماں دیاں، کوئی رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، پیار دیاں، پریتاں دیاں، ہڈ بیتیاں، جگ بیتیاں، تہاڈیاں گلاں، میریاں گلاں، اور گل آلی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جیہی گل اسی کوئی وی نہیں کرنی جیہڑی جناب تہاڈے واسطے ناگوار گزرے۔ اچھا پیارے دوستو، جتنے کہ احباب میری براڈ تے تشریف فرما ہو رہے ہو، پتہ نہیں کیہڑی کیہڑی جگہ توں جناب ساڈے نال لوگ موجود نیں۔ فیاض عطاری صاحب تے سرفہرست نیں جناب، ایہناں دا سانوں پتہ اے۔ باقی لوگ کیہڑی جگہ توں نیں، کمنٹ کر کے اپنے ہون دا احساس دیوانا اور سانوں ضرور دس دینا کہ تسی کیہڑے علاقے توں سانوں ویکھ رہے ہو۔ دوسرے نمبر تے جناب لڑائیاں دے حوالے نال گل بات چل رہی اے۔ اج عید دا دن آ، کافی اج جناب لوگاں دی صلح ہوئی ہونی۔ ہاں جی، کافی صلح ہوئی ہونی، اور یقیناً وچوں ساریاں دا حال برابر اے۔ سورج ٹردا نال برابر، دن کیوں لنگھن سال برابر، وتھ تاں سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ اکھ دا چانن مر جاوے تاں نیلا پیلا لال برابر، اور منجی پیڑھی بھین نوں دے کے ونڈ لیا ویراں مال برابر۔ اتوں اتوں پردہ کردے، وچوں سب دا حال برابر۔ اتوں اتوں پردہ کردے، وچوں سب دا حال برابر۔ اور جے نہ مرشد راضی ہووے، بھنگڑا ناچ دھمال برابر۔ جے نہ مرشد راضی ہووے۔ اچھا ناظرین، ساریاں دا حال اکو جیہا ہی اے، اور اج اسی وی کچھ رسے ہویاں نوں مناون دے جناب سارا دن ساڈا ایہہ مصروفیات رہی، اور یقیناً تہاڈی وی ایہہ مصروفیات رہی ہونی۔ تہاڈے وی کوئی اپنے ہونے نیں، ہر بندے دا کوئی نہ کوئی قبیلے دے نال تعلق اے، کسے نہ کسے برادری نال تعلق اے، اور برادریاں دے اندر کچھ لوگ مثبت ہوندے نیں تے کچھ لوگ منفی وی ہوندے نیں۔ کچھ لوگ جوڑن دی کوشش کر رہے ہوندے نیں، کچھ لوگ توڑن دی کوشش کر رہے ہوندے نیں۔ تہاڈی زندگی دے وچ توڑن والے جیہڑے لوگ نیں، اوہ تہانوں بعد وچ پتہ چلدا جدوں رشتے ٹٹ چکے ہوندے نیں، اور جیہڑے جوڑن والے لوگ نیں، اوہ جناب ادوں زہر لگ رہے ہوندے نیں جدوں جناب تہانوں جوڑن دیاں گلاں کر رہے ہوندے نیں۔ تسی کینوں کینوں اج عید دے دن تے جناب منایا اے اور کس انداز نال منایا اے؟ کمنٹ باکس حاضر اے، کمنٹ باکس وچ اپنے قیمتی رائے دا اظہار کر دینا۔ پرویز سومرے صاحب کول کوئی سندے آں جناب، انہاں دی دل دی گل سننے آں، کوئی انہاں دی ہڈ بیتی سننے آں، کوئی انہاں دی جگ بیتی سندے آں، اور اس توں بعد میرے کول شاعری ہے، میں شاعری شامل کراں گا۔ شاعری دے وچ کچھ نہ کچھ مقصد ہوندا ہے۔ کیوں جی؟ گزرے ویلے دے الفاظ ہوندے نیں۔ ہاں، گزرے ویلے دے وی ہوندے نیں، حال دے وی ہوندے نیں، مستقبل دے، آون والے وقت دے ہوندے نیں، موجودہ ٹائم دے وی الفاظ ہوندے نیں۔ جس طریقے کہ شبیر شاہد دا شعر مینوں بڑا یاد آ رہیا ہے کہ جدوں بہار چا کے مٹھی ٹور پائے گئے۔ ٹور پے گئے، سانوں چور پائے گئے۔ جدوں بہار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے، اسی ہتھڑ متھڑ کمزور پے گئے، سانوں چور پے گئے۔ ساڈا رہیا دشمن جو گواڈ متھا، کوکاں کون سندا، نت سن لگی راکھے چور پے گئے، سانوں چور پے گئے۔ نت سن لگی راکھے کھور پے گئے، سانوں چور پے گئے۔ اور اسی چوراں دے نسے ہوئے، چوراں دے ڈرے ہوئے، نسے چوکیداراں دے گھر، اگوں چوکیدار آکھن، سانوں چور پے گئے، سانوں چور پے گئے۔ جدوں بہار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے، اسی ہتھڑ متھڑ کمزور پے گئے، سانوں چور پے گئے۔ پیارے دوستو، جیہڑی گل بات دا لبِ لباب ہے، اوہ ایہی ہے، جدوں جناب پہرے دار ہی تہاڈے دشمن بن جاندے نیں، تے فیر تہانوں حفاظت چوراں کولوں تہاڈی نہیں ہو سکدی۔ اس طریقے دے جناب اپنیاں دی تے غیراں دی پہچان کرن دی کوشش کرو۔ اپنیاں دے وچ غیر وی نیں، غیراں دے وچ اپنے وی نیں۔ انہاں دی پہچان کرنا جناب، ایہہ تہاڈا ہنر ہے۔ اگر ایہہ پہچان تسی کر گئے تے یقیناً تسی کامیابی مولوی سرکار دا قول ہے کہ یاد آیا۔ جی جی، بسم اللہ۔ رشتہ خون دا نہیں ہے، رشتہ احساس دا۔ ایویں گل۔ جیہڑا احساس کردا ہے نا، اوہ بالکل تہاڈا اپنا۔ اچھا۔ تے جیہڑا احساس نہ کرے گا نا، اوہ تہاڈا اپنا نہیں۔ بھاویں سکا بھرا، ماں، باپ، بیوی، کوئی وی ہے نا، اوہ تہاڈا اپنا نہیں ہو سکدا۔ رشتہ احساس دا، خون دا نہیں۔ بالکل جی، تسی ٹھیک فرمایا۔ تے رشتے خون دے ہوندے تے بھرا بھراواں نوں قتل نہ کردے۔ اچھا، جے خون دے رشتے وچ احساس آ جاوے پرویز، تے فیر سونے تے سہاگا نہیں؟ میں تاں پیا خون دے رشتے دے وچ احساس ہووے نا، اوہ اینی کُ وڈی طاقت ہے نا، کوئی مل تے وی اوہنوں توڑ سکے تے اوہ طاقت نہیں ٹٹدی۔ ہائے، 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 ہائے۔ ایہہ حقیقت۔ واہ، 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 واہ۔ ہاں، چونہہ بھراواں دے وچ گل مکا لیندا، بھیڑی قسمت والا تھانے جا وڑیا۔ جناب، بھراواں دے وچ گل مکنی چاہیدی ہے، لیکن کوئی منے وی تاں۔ مندا تاں کوئی ہے۔ مندا۔ پرویز۔ جدوں کوئی گل حق تے کردا ہے نا، اودوں اگلا بھلا کی کہندا ہے؟ یا تے پاگل ہے یا بے وقوف۔ Good, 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 good. کیونکہ اوہ سچی گل ہے۔ وقت آ چکا ہے ایسا جناب، نچن والیاں نوں سٹار منیا جاندا ہے۔ اسے طرح۔ گاون والیاں نوں کلاکار، جیہڑا چنگی چگل وڑھ لوے، اوہ وی سٹار ہے۔ اتوں جیہڑی ظلم والی گل ہے نا، اوہ ایہہ ہے کہ انہاں نوں فیر سیمیناراں چ بلایا جاندا ہے۔ بالکل۔ ہاں جی، جیہڑے سیانے لوک ہن، ٹر گئے لوک سیانے بیبا، پپلاں تھلے حقے رہ گئے۔ جناب، سیانے لوکاں دی کوئی گل سنن واسطے تیار وی نہیں ہے تے سیانے لوکاں نوں کوئی سیانا منن واسطے وی تیار نہیں۔ ایویں گل ایتھوں ہوندی ہے جناب، ناکامی دی پہلی سیڑھی شروع۔ اور امید ہے کہ تہانوں جناب، تہاڈے رشتہ داراں دے وچ جیہڑے تہاڈے غیر موافق لوک نیں، تہاڈی پہچان وچ آ چکے ہون گے، جیہڑے موافق لوک نیں، اوہ وی تہاڈی پہچان وچ آ چکے ہون گے۔ دشمن جدوں وی حملہ کردا ہے، تہاڈے بھرا دا سہارا لے کے کردا جے، ایہہ گل میری یاد رکھنا۔ سب توں وڈا ہتھیار وی اپنا ہوندا۔ اپنا ہوندا ہے۔ کسے نا کہاڑے کول پچھیا نا پرویز۔ ہاں جی۔ کہاڑے کول، ٹاہلی کول پچھیا۔ اس آکھیا، یار، کہاڑے دا منہ ایڈا کو ہوندا ہے، تیرے ایڈے ایڈے مڈھ ہن تے تینوں کٹ کیویں چھڈدا ہے؟ اس ٹائم پتہ ہی اس کی آکھیا؟ رک۔ ہاں جی۔ اس آکھیا، اصل دے وچ نا، مگر ہتھ اپنیاں دا ہوندا ہے۔ ساتھ اپنے۔ اپنے ساتھ منافقت اس کیتی ہے۔ اگر اوہ منافقت نہ کردا تے میں کدی وی نہیں ٹکیا جانا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف فرما ہوئیاں نیں عرب دی سرزمین توں، فرما رہی ہیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، میری لاڈلی بہن، تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈے واسطے نیک تمنا، نیک دعاواں لے کے آئے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے، اور جیہڑے تہاڈے اس دنیا فانی توں چلے گئے نیں، اللہ کریم انہاں نوں کروٹ کروٹ جنت عطا کرے۔ ایہہ ساڈے دل دی ایہہ آواز ہے، اللہ پاک اپنی بارگاہ چ قبول فرما لے۔ بالکل جی، آمین ثم آمین۔ شعر اک پرویز سٹن ہے۔ بس اوہ خون دے رشتیاں دے وچ۔ اوہ جیہڑا وی آندا۔ جی، گل کرو تے اوہ بالکل جی گل یاد آ۔ بسم اللہ کراں، بسم اللہ۔ اس آکھیا، نور کو بے نور کر دیتا ہے۔ ایویں گل۔ زخم کو نسوار بنا دیتا ہے۔ کون کہتا ہے اپنوں سے جدا ہو، لیکن وقت مجبور کر دیتا ہے۔ واہ واہ۔ لمیاں سوچاں سوچن والے اپنا آپ گواندے نیں۔ واہ۔ لمیاں سوچاں سوچن والے اپنا آپ گواندے نیں، اور کرنے والے تے انہونے کم وی کر وکھاندے نیں۔ واہ۔ اور موڑدے نہیں اوہ منہ چھلاں دے، طوفاناں نوں ڈکدے نہیں۔ موڑدے نہیں اوہ منہ چھلاں دے، طوفاناں نوں ڈکدے نیں۔ پا کمنداں اسماناں اوہ تارے توڑ لیاوندے نیں۔ پا کمنداں اسماناں اوہ تارے توڑ لیاوندے نیں۔ اور اڈی ماریاں دھرتی پاڑن ہمتاں والے گبھرو۔ واہ۔ اڈی ماریاں دھرتی پاڑن ہمتاں والے گبھرو، بے ہمتے بے ہنرے ایویں گلیں دل پرچاوندے نیں۔ ایویں گل اے نا؟ ایویں۔ جناب، وقت دے شوہ وچ انج ٹھل پئے، بن جاون چپو۔ لو جی، آہ کال کیتی کھلوتا اے۔ اصل طور تے اک سانوں مصیبت، ساڈے کول اس توں علاوہ موبائل کوئی نہیں۔ جدوں وی اسی جناب براڈ تے آئیے، سانوں کوئی نہ کوئی وچ کال ضرور آ جاندی اے۔ ہن اسے طریقے سانوں اک کال وی آ رہی اے۔ خیر مبارک باجی صغریٰ، باجی صغریٰ بتول صاحبہ فرما رہیاں نیں، عید مبارک۔ تہانوں وی عید دیاں ڈھیر ساریاں خوشیاں مبارک میری پیاری بہن۔ اور عید اپنے نال ہوندی اے۔ عید تو ہم بچپن میں منایا کرتے تھے، اب تو عید گزارا کرتے ہیں۔ ہاں جی، بالکل جی، بچپن وچ عیداں ہوندیاں۔ اچھا، استاد جی، ایہہ جیہڑی عید ہوندی اے، جی، جی۔ انسان دا ہر دن عید دا بن جاندا اے۔ کیہڑا دن انسان اچھا گزارے اور گناہ توں بچ کے گزارے۔ اسے طرح ہو سکدا اے؟ ہو نہیں سکدا، ایہہ پکی گل اے۔ فرمان اے کہ جیہدی زندگی رمضان دی طرح گزری، اوہدی موت عید دی طرح آئے گی۔ واہ، کیا! ہاں جی۔ باقی جناب سیالکوٹ دے شہزادے، ساڈے پیارے ویر بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب تشریف فرما ہوئے نیں۔ تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ جناب، تہانوں جی آیاں نوں آکھنے آں۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں آپ کو محمد ثقلین کا سلام پہنچے۔ وعلیکم السلام میرے پیارے بھائی محمد ثقلین صاحب، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ براڈ نوں لائک کر دینا اور جتنے تک میری آواز جا رہی اے، جیہڑے مینوں سن رہے او، تہانوں گزارش اے، اس توں علاوہ اک اپنا خیال ٹی وی یوٹیوب چینل اے، اوہنوں ضرور وزٹ کر لینا اور ہو سکے اس براڈ نوں شیئر کر دینا۔ آ جاؤ جی، آ جاؤ۔ کون؟ بھائی، آپ نے میرا کمنٹ اوپر کر دیا جی، تہاڈا کمنٹ میں اوپر نہیں کردا۔ اللہ، وعلیکم السلام جی۔ 11 وجے، 12 وجے ویہلے کریا سا۔ جی ناظرین، ساڈے کول کچھ مہمان آ کے کھڑے ہو گئے تے اوہناں نے گلاں باتاں کرنی شروع کر دتی۔ میں اوہناں دی آواز تہاڈے تک نہ پہنچے، اس واسطے میوٹ لا دتا۔ تہانوں دقت ہوئی، میں اوہدے واسطے معذرت خواہ۔ صغریٰ بتول صاحبہ فرما رہی نیں، سب میرے بہن بھائیوں کو میری طرف سے، میری فیملی کی طرف سے عید بہت بہت مبارک۔ نماز کی تراویحوں کے 7 تے 8، 9 وڑ گئے سی۔ سکوٹر نہیں کرے۔ چلو، کرنے آں، کرنے آں یار، بالکل کر لیں۔ دیکھتی آنکھوں سنتے کانوں، او کر لینے یار، کر لینے، کر لینے۔ مینوں ہن براڈ ایئر کرن دیو نا۔ جناب محترمہ صغریٰ بتول صاحبہ، تہانوں جناب تھوڑا جیہا سامنا کرنا پیا، تھوڑا جیہا تاخیر دا، اوہدے واسطے اسی معذرت خواہ ہاں، کیونکہ ساڈے کول کجھ خواتین آ کے روک گئے۔ نہیں، مائیک چل رہیا جی ہن مائیک۔ میری آواز اگر آ رہی تاں مینوں ضرور دس دینا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، فرما رہی ہیں، سب میرے بہن بھائیوں کو میری طرف سے، میری فیملی کی طرف سے عید بہت بہت مبارک، نماز تراویح کی سویوں کی اور بہت بہت مبارک ہو۔ اللہ پاک سب کو عبادت قبول فرمائے، منظور فرمائے، آمین ثم آمین۔ محترمہ صغریٰ بتول صاحبہ ساڈے واسطے نیک تمنا بھیج رہی ہیں ساڈے واسطے۔ بے حد شکریہ تہاڈا محترمہ صغریٰ بتول صاحبہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ محمد فیض عطاری صاحب فرما رہے نیں، خیر مبارک باجی صغریٰ جی، خیر مبارک تہانوں جی، بے حد شکریہ۔ ثقلین بھائی ساڈے نال تشریف فرما نیں، بے حد شکریہ جناب تہاڈا۔ بھائی نے، آپ نے کمنٹ، میں تہاڈا کمنٹ شامل کر لیا میری پیاری بہن۔ جناب غلام علی بگیانہ صاحب، بابا جی عید مبارک۔ خیر مبارک۔ جناب بگیانہ صاحب، دل دی اتھاہ گہرائیاں دے نال تہانوں وی عید مبارک۔ جدوں تیری دید ہوندی اے سجنا، ساڈی عید ہوندی اے۔ جناب، ساڈے واسطے تے نت عیداں ہو جاندیاں، تسی تشریف لے کے آندے ہو۔ فیض عطاری صاحب، آواز بند ہو گئی ہے، آواز اب کھل گئی ہے تے جناب دس دینا مینوں۔ باجی صغریٰ بتول صاحبہ، السلام علیکم۔ محمد ثقلین صاحب تہانوں سلام پیش کر رہے نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، آواز اگر آ رہی ہووے تے جناب ضرور دس دینا، آواز دے بارے ضرور آگاہ کرنا تاکہ ساڈی گفتگو تہاڈے تک پہنچ سکے۔ اگر ہو سکے تے جناب ایہنوں، ہم نے تجھے دیکھا نہیں، کیا عید منائیں۔ آئے غلام علی صاحب، کچھ لوگ ایسے ہوندے نیں، بھاویں جمعرات نوں مل جان، اودوں عید ہوندی جی۔ تے جناب جدوں وی ملدے نیں، عید دا سماں طاری ہو جاندا انسان تے۔ اللہ پاک تہاڈی خوشیاں نوں دوبالا کرے۔ سومرو بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ سب دے ثم آمین۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، اپنی پیاری بہن محترمہ فرما رہی ہیں کہ دسو جی، میں بالکل ٹھیک۔ بالکل ٹھیک ٹھاک میری بہن، فرسٹ کلاس، شکر مالک دا دی عید اچھی گزر گئی ہے، بڑی زبردست گزری ہے۔ میں کہیا شام ہے گئی ہے، اپنے بھائی دے نال، تہاڈے نال گفتگو کریے، چار گلاں باتاں کریے، کوئی سنیے، کوئی سنائیے، تے اچھا وقت گزاریے اور اچھی شام عید دی گزاریے۔ جی، عید انج ہوئی کہ چاند رات نوں نا مناونا شروع کیتا اساں لوگاں نے۔ ہاں جی۔ ادھے دن سارا منیندیاں لنگھ گیا جناب۔ لڑائی دا بہانہ ہن مڈھ مڈھ رکھیجا کھڑا لڑائی دا۔ اجے منا کے ہٹے نہیں آئے، عید اجے مکی نہیں تے لڑائی والا مڈھ او مڑ بنا تے آئے کھلوتے نیں۔ کیونکہ جیہڑی گل او ساتھوں منانا چاہندے نیں، شاید اسی نہ منیے تے لڑائی تاں ہو جانی جی۔ ایویں گل ہے نا جی سومرو صاحب۔ اچھا جناب غلام علی آہدے، ہم نے تجھے دیکھا نہیں، کیا عید منائیں، جس نے تمہیں دیکھا ہے اسے عید مبارک۔ اوئے ہوئے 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 ہوئے، بگیانہ صاحب کیا کہنے، ہم نے تجھے دیکھا نہیں، کیا عید منائیں۔ ہائے، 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 ہم نے تجھے دیکھا نہیں۔ سومرو صاحب، کیا عید منائیں، جس نے تمہیں دیکھا ہے اس کو عید مبارک۔ ہائے، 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 ہائے۔ بگیانہ صاحب، ڈاڈھیاں پتلیاں پتلیاں مچھاں سانوں لاہ جاندیاں۔ جناب، کمال کر دتا تساں جناب، کمال کر دتی۔ پرویز صاحب، اک شعر سٹو نا، چوندا چوندا۔ کوئی دل دے دکھڑے باہر کڈھو، جیہڑے اندر گولے بنے پئے نا۔ آواز ٹھیک آ رہی۔ محمد ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تساں سانوں اپڈیٹ کر رہے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، تہاڈے تصور نوں سلامت رکھے، تہاڈی پوری فیملی نوں سلامت رکھے، تہاڈے پورے پریوار نوں اللہ پاک اپنی حفاظت وچ رکھے۔ جناب، کچھ لوگاں دا سانوں انتظار وی ہے، جیہدے وچ عباس بھٹی صاحب نیں، تشریف لے کے آندے نیں، انہوں وی عید مبارک آکھن واسطے جناب بڑا دل کر رہیا۔ شوکت بھٹی نیں اور ساڈے چڑھدے پنجاب توں وی کچھ دوست نیں، اگر تشریف لے کے آ جاندے نیں تے جناب رونق دوبالا ہو جانی، کیوں جی؟ اسے طرح۔ اک شعر پرویز سٹ رہیا نے۔ ایہہ شعر عام نہیں ہوندے، سونے دے حرفاں نال لکھن والے شعر ہوندے نیں، کوئی وی شعر ہووے، کیونکہ ایہنے بابے بلھے شاہ دا شعر پڑھنا تے سونے دے حروف نال لکھن والا، کیوں جی؟ سومرو صاحب، عید مبارک۔ محمد خیر مبارک۔ ثقلین سیالکوٹی تہانوں آکھ رہے نیں۔ خیر مبارک، تہانوں وی عید مبارک بھراواں نوں۔ آ جاؤ جی، آنا تاں۔ رانا صاحب دا دنے کال آئی سی، اوہ آؤندے نیں اپنی براڈ تے۔ مینوں کہندا جی سومرا صاحب تسی آؤندے نہیں براڈ۔ رانا شفیق صاحب، اوہ سیالکوٹ توں نیں جناب، بڑے اچھے انسان نیں۔ نہیں، فیصل آباد ہے۔ ہاں، فیصل آباد، فیصل آباد۔ مینوں سیالکوٹ، بھائی ثقلین دی وجہ توں مینوں سیالکوٹ یاد رہ جاندا ہے۔ ہن سیالکوٹ دی جناب سانوں اس واسطے یاد رہندی کہ ساڈے اوتھے سوہنے تے سنکھے ویر رہندے نیں جناب بھائی محمد ثقلین صاحب، محمد فیض عطاری صاحب، میں تہاڈا ویر تاں ہوندے وی شکر گزار ہاں۔ سنکھے نیں۔ بالکل جی، اسے طریقے۔ اور براڈ تے لیٹ آون دا جناب ایہو بہانہ بنیا کہ جناب کوئی روسے مناوے اجے وی بیٹھے ہن ساڈے کول، گلاں باتاں چلدیاں رہیاں، لیکن پانی وچ مدھانی، اوندا فائدہ کوئی نہیں۔ سومرو صاحب، اپنے دل دے دکھڑے باہر کڈھو تاکہ تہاڈا وزن کم ہووے۔ جناب، ایہہ تسی موٹاپا نہ ویکھو، ایہہ غم دیاں سوجاں نیں۔ ایہہ غم دیاں سوجاں نیں جناب۔ کیوں جی؟ غم مالک دے رستے آؤندا تے مالک دے رستے۔ ایہہ غم وی سوچا۔ ہاں۔ بسم اللہ، آؤ جناب، آؤ، بسم اللہ کریے جناب، عید مبارک، آؤ جناب۔ چھوٹا سلطان راہی۔ آ آیا سلطان، اج تاں بھئی اپنے آپ توں باہر سلطان راہی۔ عید مبارک۔ تار دی پر نہیں اٹھ پئی۔ عید مبارک۔ عید مبارک جناب تہانوں۔ آؤ جی، آؤ جی، ایتھے تشریف رکھو۔ جناب، چھوٹا سلطان راہی وی پہنچ گیا جناب، عیداں لے کے۔ ہاں۔ ایہہ آیا نے وچ میدان دے۔ اللہ اکبر۔ زیارت کر لو، زیارت، سلام لویا جی۔ جی، السلام علیکم جی، بھینو تے بھراوو تے بیلیو تے سجنو تے مترو تے پنڈ آلیو۔ اچھا۔ ٹھیک ٹھاک ہاں۔ جناب، آ گیا چھوٹا سلطان وی ساڈے نال آ گیا، اور اسی چاہنے ہاں کہ اینوں تھوڑا جیہا دور کریے، سارے وچ آ جائے کیویں۔ ہاں جی۔ ٹھیک؟ میں کہیا ٹھیک ہے، اچھی۔ اچھا، بس، بس، بس۔ تھوڑا جیہا اورے نال ہو، اورے نال ہو۔ اورے نال ہو، اورے نال ہو۔ بندے دی سری، کوئی سپ دی سری تھوڑی۔ اچھا جناب۔ جناب، آمین جناب، آمین۔ بے حد شکریہ جناب ثقلین صاحب، تسی ساڈے نال۔ یار، اینوں تار نوں کڈھ کے اودے لا آؤ کھاں۔ تار کڈھ، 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 کڈھ۔ دور وچ رہی اس۔ ہاں جی۔ واہ جی واہ۔ ایہہ لے جا، اوہدے وچ لا دے، چنگی طرح پھسا کے لا دے۔ ایتھے ہن کیوں؟ آ مورے تھائیں ٹپانی۔ اوہ اتوں مورے تھائیں ٹپانی، ہلدا رہنا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، آ جاؤ۔ تھوڑا دور کر دے۔ ہن اوراں ہو کے بہہ۔ اللہ اکبر۔ جی جناب، تھوڑا تسی اگاں ہو کے بہو۔ تھوڑی دیر۔ ایتھے۔ اچھا جناب، آکھدے پئے نے سومرو صاحب، اپنے دل سے دکھڑے باہر کڈھو تاکہ تہاڈا وزن گھٹے۔ ایہہ جناب، ایہہ جیہڑیاں سوجاں تہانوں نظر آ رہیاں نے، غم دیاں سوجاں نے، ہاں۔ تے کسے دے اُتے غم دے نا ایڈا نہیں ہونا چاہیدا۔ اللہ بے نیاز ہے، اوہ کسے اُتے وی برا وقت لیا سکدا۔ کیوں جی؟ ہاں، بالکل۔ اوہ کسے چڑیاں توں باز مروا۔ چڑیاں توں باز مروا دیندا۔ واہ، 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 واہ۔ سلطان راہی چٹا لباس، ٹوپی، اج تاں بگلا بنیا ہویا۔ بگلا بنیا ہویا، بگلا، بگلا بنیا ہویا جناب، کیا بات۔ سومرو صاحب، دل کا غبار باہر نکالو۔ محمد ثقلین صاحب تہانوں آکھ رہے ہیں۔ دل دا۔ دل دریا سمندروں ڈونگھے، کون دلاں دیاں جانے، وچے جھگڑے، وچے جھیڑے، وچے ونجھ مہانے، 14 طبق دلے دے اندر تمبو وانگوں تانے۔ کوئی نہ ملیا محرم دل دا جیہڑا رمز پہچانے، کوئی نہ ملیا محرم دل دا جیہڑا رمز پہچانے۔ ہر بندہ کسے نہ کسے دکھ دے نال جناب منسلک ہے، کسے نہ کسے دکھ دے نال جڑیا ہویا ہے، اور دکھ انسان نوں انسان بناندے نے۔ دکھ کوئی بری شے نہیں ہے۔ اگر جے تسی چاہندے ہو کہ تہاڈی زندگی دے وچ دکھ نہیں آیا، پھر تہانوں حقیقی زندگی دا لطف وی نہیں آنا۔ کیوں جی؟ اگر بھکھ نہ ہووے تے روٹی کھاون دا لطف نہیں آوندا۔ ہاں جی، بالکل جی، ایہہ پکی ٹھکی بات ہے۔ اگر کسے وی شے دا لطف لینا تاں اوہدا جیہڑا متبادل ہے، اوہ ہونا ضروری ہوندا ہے۔ اگر دکھ نہیں تے زندگی دا لطف کوئی نہیں ہوندا جی۔ ایہہ جناب پکی ٹھکی بات ہے۔ اور اللہ کرے سانوں اللہ پاک آزماوے نہ، اسی آزمائش دے قابل نہیں ہیں۔ یا اللہ، اپنیاں رحمتاں رکھ ساڈے تے۔ اسی تے کیڑے جیہے بندے ہاں، اسی آزمائش دے کتھوں کوئی قابل ہاں؟ تیریاں آزمائشاں تیرے کول، سانوں تہاڈے فضل دی امید ہے، فضل دی توقع ہے۔ تے جناب سومرو صاحب دے جیہڑے دکھ نے، ایہہ میرے سامنے نے۔ میں جدوں دکھ سندا ہاں نا، اودوں آ تے بھل جاندے نے سارے دکھ۔ ہر بندے دی اک عجب کہانی ہے، ہر بندے دی اک عجب کہانی۔ کوئی دنیا تے آیا ہے نا، حضرت آدم توں لے کے آخری انسان تک ہر بندہ اک الجھن وچ ہے۔ موٹا جیہڑا ہے، اوہ آہندا میں لسا ہوندا، لسا آہندا میں موٹا ہوندا۔ کالے نوں گورا چاہیدا ہے، گورے نوں کالا چاہیدا ہے۔ جناب، دولت مند نوں غریب دے نال پیار ہویا کھلوتا ہے، غریب نوں دولت مند نال پیار ہو گیا۔ اک عجیب چکر چل رہیا ہے۔ اور سوئی دا کنڈا پیر چ لگ جاوے نا، کنڈا، اوہ نہ نکلے تے اوہدی درد وی اتنی ہی ہوندی ہے جتنی درد تلوار دی ہوندی۔ ایہہ پکی ٹھکی بات ہے جناب۔ اس واسطے جناب اللہ تہانوں محفوظ رکھے انہاں دکھاں توں، درداں توں، تکلیفاں توں، پریشانیاں توں، مصیبتاں توں۔ خاص کر تہاڈے نیڑے کدی کوئی رزق دی کمی والی مصیبت نہ آوے۔ ماشاءاللہ۔ جیہڑی رزق دی کمی ہے نا جناب، بندے نوں نوا کے رکھ دیندی۔ سکے بھین بھائی وی دشمن بن جاندے۔ جیہڑا سر تے گجیا ہے، نواں نواں ایہہ رجیا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ جیہڑا سر تے گجیا ہے، نواں نواں ایہہ رجیا ہے۔ سانوں غربت ماریا ہے، تینوں دولت کجیا ہے۔ ہاں، سانوں غربت ماریا ہے۔ اس آکھیا بھئی، جی، جی۔ غربت ہمیشہ سوتیلا رشتہ۔ ایویں گل۔ تے دولت دا 101 رشتہ۔ توں صحیح گل کر، توں صحیح گل۔ غربت سوتیلی، دولت دا 101 رشتہ نکلے گا۔ اک شعر میں پرویز جی، تسی گل کر لو۔ ایہہ میرا چاچے دا بیٹا اے، ایہہ میرا ماموں دا بیٹا۔ کسے کسے غریب نوں وی آکھیا یار ایہہ میرا ملویر اے یا مسیر اے؟ کوئی نہیں ذکر کرے گا۔ اس لئی اوہنوں سوتیلا کہیا جاندا تے دولت دا 101 رشتہ اے۔ تے اپنے آپ نوں دولت بناؤ، دولت کمایا دولت نہیں بندی، اپنے آپ نوں دولت بناؤ۔ واہ، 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 واہ۔ اور گل تسی سومرو صاحب دی سندے پئے او، اس تے مینوں اک شعر وی یاد آ رہیا، اک لیکچر we یاد آ رہیا۔ جناب، جیہڑی دولت ہے نا، سندے او سومرو صاحب؟ سن رہے جی۔ ایہہ سب توں ادنیٰ، ادنیٰ جیہڑا رزق اوہدے وچ شمار ہوندی۔ دل دور نہیں ہونا چاہیے، کیمرہ دور ہو تو کیا ہوا؟ کیمرہ دور رکھنا ساڈی مجبوری، تیرے چہرے نہیں آ رہے جی۔ جناب، نیڑے کریے، تہانوں نہیں نظر آ رہیا۔ ہن جی کیویں ثقلین صاحب، تسی کیا یار، تہاڈی گفتگو، آرڈر تے لوہے دا گاڈر۔ تہاڈی گفتگو دا انداز جناب سانوں بڑا پسند آیا۔ کیا کہنے جناب، تسی کوئی ساڈی بے عزتی نہیں کیتی تے کیمرہ وی نیڑے کروا لیا۔ کیا بات ہے جناب، سلامت رہو جناب، سلامت۔ سمجھاون دا جناب ایہہ طریقہ کار بڑا بہترین۔ اچھا لگا۔ ڈھیر لگ گئے۔ جی، جی۔ تے دکھاں تے درداں دے ڈھیر لگ گئے۔ واہ۔ او ساڈی قسمت ہرن دی ڈھل اے، انہاں دے ککراں تے بیر لگ گئے۔ کنہاں دے ککراں نوں بیر لگ گئے جناب۔ بالکل جناب ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بے عزتی اپنی کائے نہیں کیتی۔ اچھا جناب، میں تہانوں کر رہیا گل بات، میری گل دے اتے تسی ضرور غور رکھنا اور اس گل نوں تسی اپنے پلے نال وی بنھ لینا۔ ایہہ گل تہاڈے اگے چل کے زندگی چ کم آئے گی۔ جیہڑی سومرو صاحب نے گل کیتی کہ دولت دے ہزار رشتے تے غربت دا رشتہ کوئی نہیں، ایہہ سچی گل اے۔ غریب بھائی نوں کوئی بھائی نہیں من رہیا جناب، کتنا ظلم ہو رہیا۔ غریب دی کوئی وات پچھن واسطے تیار نہیں، حتیٰ کہ اگر امیر دا بیٹا پیشاب کر رہیا ہووے نا صاف ستھری جگہ تے، تے کولوں بندہ لنگھے، اوہدے منہ چ بے ساختہ نکل جاندا اے، گگے ہو رہے نیں گگے۔ تے غریب دا بچہ اروڑی تے بیٹھا ہووے نا، تے آہندے، اٹھ جا، کی گند ایتھے مچائی بیٹھا۔ اتنا فرق پے جاندا اے امیری دا تے غریبی دا۔ جناب، منیا اے پیسے نال شان لبھ جاندی اے۔ چنگی مارکیٹ تے دکان لبھ جاندی اے۔ لگے ہون گیٹ تے سنہری ہون جنگلے، لبھ جاندے پیسے نال وڈے وڈے بنگلے۔ پیسے کول ہون سردار بن جاندا اے، تے چھوٹیاں دے لئی تھانیدار بن جاندا اے۔ پیسے نال لبھدی اے اچی جیہی جنٹی، پیسے نال وجدی اے فون دی وی گھنٹی۔ پیسے نال ٹینک، توپاں، تیر لبھ جاندے نیں، پیسے نال وکدے ضمیر لبھ جاندے نیں۔ پر پیسے نال ہر عرفان نہیں لبھدا، ایہہ دنیا تے لبھدی ایمان نہیں لبھدا۔ لبھدا ایمان کتھوں، بھال دی کریے، حق پچھے جیویے تے حق پچھے مریے۔ عاشقاں تے صادقاں دا اکو ہی اعلان اے، سدھی صاف راہ پیا دسدا قرآن۔ سبحان اللہ۔ سدھی صاف راہ پیا دسدا۔ محمد بخش دا اس آکھیا، آٹا گنھیا تے لکھاں کیتے بھیڑے۔ واہ، واہ، واہ۔ آٹا گنھیا تے لکھاں کیتے بھیڑے۔ اوکھا جدوں آ جاوے ویلا، محمد بخشا کوئی نہیں لگدا۔ واہ، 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 واہ۔ اوکھا ویلا جدوں آ جاوے۔ لکھاں نوں توں گیڑے دتے، آہا، مڑ وی رہیا ہنیرا۔ جے ہک گیڑا تینوں مالک دتا تے کجھ نہیں او رہنا تیرا۔ ہائے، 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 ہائے۔ لکھاں نوں توں گیڑے دتے، مڑ وی رہیا ہنیرا۔ جے ہک گیڑا آ گیا تینوں، کجھ نہیں او بچنا تیرا۔ جناب آکھدے پئے نیں، محمد ثقلین صاحب آکھدے پئے نیں، سومرو صاحب، اللہ اور اپنے مخلص دوستوں سے دوستی رکھو، اللہ آپ کو بہت کچھ دے گا۔ بالکل جی، تسی ثقلین صاحب ٹھیک فرما رہے او۔ مخلص لبھن دی لوڑ نہیں، پہلے خود مخلص بننا پوندا اے، فیر مخلص دوست میسر آندے نیں۔ کیوں جی؟ دولت سب توں وڈی جیہڑی ہے نا، مخلص یار، ویر، بھرا۔ اس توں وڈی دولت کوئی نہیں ہے۔ جیب دی دولت خرچ ہے، تے جیہڑی بھراواں دی یا سجناں دی دولت ہے نا، زندگی بھر بندہ کھاندا ہے۔ بالکل۔ تے زندگی بھر ہنڈاوندا ہے۔ اک مینوں گل بڑی یاد آئی کھڑی، سنن واسطے اگر تیار ہو تاں میں سنائینا۔ پرویز صاحب، تسی سنن واسطے کم از کم تیار ہو؟ بالکل۔ اک بندہ جا رہیا جناب، کدی سفر کرنا سو۔ رستے وچ اوہنوں بڑی دھپ لگی، اس گھوڑا سائیڈ تے کیتا، اوتھے بیٹھ گیا۔ آرام کر لیا۔ ہنگارا دتی رکھیا۔ ٹھیک ہے۔ نکے ہوندے گل سناون لگیا نا تے آہندے ہوندے ہن وڈیرے بھئی ہنگارا دتی رکھیا۔ ہاں بھئی۔ او مینوں سمجھ نہ آوے بھئی ہنگارا کیوں منگدے نیں، ہنگارے چ کی چس آندی۔ او ہن پتہ لگدا ہے بھئی آہندے ہن بھئی ہنگارا دتی رکھیا ہے، بھئی سنن والا سائیں نہ گیا ہووے۔ ہاں۔ بھائی جی ہنگارا دتی رکھیا۔ او جناب چھاں تے بہہ گیا، گھوڑا اوہدے کول کھڑا ہے، اک ہور بندہ گھوڑے تے آیا۔ جی۔ اس اوہدے کولوں راہ پچھیا بھئی فلاں پنڈ دا راہ کیہڑا ہے؟ اچھا جی۔ بیٹھے ہوئے بندے پچھیا۔ ہاں۔ اس گھوڑے والے دوسرے آکھیا، جیہڑا کھڑا ہویا، اس آکھیا، آپاں فرضی کوئی نام رکھ لینے آں۔ اچھا۔ پرویز بیٹھا ہے۔ پرویز چھاں تے بیٹھا ہے گھوڑا لے کے۔ جیہڑا دوسرا بندہ آیا، اوہدے کول پرویز نے راہ پچھیا بھئی اسی فلاں پنڈ جانا ہے۔ اس بندے آکھیا، پرویز، میں وی ادھر جا رہیا، تیرا ناں کی؟ اس آکھیا، میرا ناں پرویز ہے۔ اس آکھیا، میں وی ادھر جا رہیا، آ جا فیر۔ جی۔ ٹر پئے نیں، دوویں گھوڑیاں تے جا رہے نیں۔ پریتم کمبوج، ویلکم ہو گیا جناب تہاڈا۔ اوہ جناب جا رہے نیں، پرویز نے اوہنوں گل کیتی دوئے گھوڑے والے نوں بھئی بیلیا، اک مینوں چا لا۔ اچھا۔ تے اک میں تینوں چا لینا۔ ٹھیک۔ اوہ گھوڑے والے آکھیا، اس آکھیا، یار توں بے وقوف تاں نہیں ہے بھئی آپاں دوویں گھوڑے تے آئے، توں مینوں کیویں چاؤں گا تے میں تینوں کیویں چاؤں گا؟ ہاں۔ اوہ چپ کر گیا بندہ۔ تھوڑا جیہا اوہناں نے پندھ کیتا نا، اگوں اوہنوں نظر آیا جناب اک جنازہ جا رہیا۔ ٹھیک۔ پرویز اوہنوں بندے کوں پچھیا، اس آکھیا بھئی ایہہ بندہ مر گیا ہے کہ جیندا ہے؟ اچھا۔ اس آکھیا، بے وقوف آ، جے جیندا ہوندا تے ایہنوں کدے لے کے جاندے ہن جنازے تے؟ ایہہ مارو ہو گیا۔ اوہ بندہ بڑا اک گیا، اس آکھیا پرویز تے ہے ہی بے وقوف۔ ہاں۔ بھئی ایہہ آہندا ہے بھئی ایہہ پٹھے جیہے سوال کردا۔ اگوں اوہناں دا پنڈ آ گیا، اس پنڈ توں اس پھٹنا۔ اس پرویز نوں آکھیا بھئی اگلا پنڈ تیرا جتھے توں جانا ہے، تے آہ پنڈ میرا ہے، تے آہ میری بھوئیں ہے۔ ٹھیک۔ وچ کھڑی آئی فصل۔ ٹھیک۔ اس آکھیا، پرویز اوہدے کول پچھیا، اس گھوڑے والے کول، بھئی فصل کھا لئی ہے کہ کھاونی ہے؟ اچھا۔ اوہ ہور پریشان ہو گیا۔ اس آکھیا، جی کھا لئی تے وچ ویہلی زمین پئی ہووے، فصل تاں وچ کھڑوتی ہے۔ اوہ اوہدے نال لڑ پیا۔ اس آکھیا، یار توں بڑا بے وقوف بندہ، توں جس ویلے دا ٹریا ہے، توں جتنیاں گلاں کیتیاں ساریاں ہی بے وقوفی دی کیتیاں۔ میری عقل چ نہیں آئی۔ میری عقل چ نہیں آئیاں۔ اس آکھیا بھئی میں تیرے کول چاہ پی کے جانا، ایویں نہیں جانا۔ اوہ لے کے اوہنوں ڈیرے تے چلا گیا۔ اوہ دھی کول چاہ پکواون واسطے گھوڑے والا گیا۔ ہاں۔ اس آکھیا، باہر اک پرویز نامی بندہ ہے تے ہے بے وقوف جیہا۔ ہاں۔ چاہ پیوا بھئی اوہنوں مگروں لاہ گیا کسے طریقے۔ ہاں۔ اچھا۔ اوہ دھی آکھیا، ابا، اوہ آکھدا کی ہے؟ اچھا۔ اس آکھیا، پتر، اتھوں رل کے ٹرے آئے۔ اج میں تہاڈے کمنٹ شامل کرنا جناب، گل پوری مکمل ہو لوے، میں تہاڈے کمنٹ شامل کرنا۔ اتھوں رل کے ٹرے آں تے مینوں آہندا ہے بھئی کہ مینوں چا لا تے کہ میں تینوں چا لینا۔ ہاں۔ اس آکھیا، ابا، اوہ بے وقوف نہیں ہے۔ تسی چپ کر کے تے نہیں وگے آندے آئے؟ اس آکھیا، چپ کر کے وگے آندے آسے۔ اس آکھیا، اوہدے آکھن دا مقصد آ ہے کہ توں گل شروع کر۔ گلاس پانی تے یا میں کرنا۔ تے ہک میں گل شروع کرنا۔ اس آکھیا، چلو ایہہ تے گل پکی ہو گئی۔ تے اگلی گل اس کیتی بھئی جے بندہ مر گیا ہے کہ جیندا ہے؟ تے ہاں، اوہ جنازے تے۔ اچھا۔ اس آکھیا جی، اس وی اوہ وی گل چنگی کیتی ہے بھئی جے تے ایہدی اولاد نیک مگر چھڈ کے جا رہیا ہے، اچھا، تے مڑ جیندا ہے۔ جیندا۔ تے جے مگر ایہدے نیک اولاد نہیں ہے تے مر چکا ہے۔ جیندے بندے مرے رنگے۔ مرے رنگے۔ اوہ بڑا حیران ہو گیا، اس آکھیا پرویز تے بڑی سیانی گل کیتی۔ اس آکھیا تیسری گل اس ایہہ کیتی کہ فصل کھا لئی ہے کہ کھاون والی ہے؟ تے فصل وچ کھڑی ہے۔ اچھا۔ اس آکھیا، ابا جی، اوہدا پرویز دے آکھن دا مقصد ایہہ آ کہ ایہدے پیسے آڑھتیاں کول لے کے کھا چکا ہے یا ہن اجے لینے نہیں۔ اچھا۔ اس آکھیا، بندہ تاں بڑا سیانا ہے۔ لیکن مینوں سُر نہ آئی۔ مینوں سُر نہ آئی۔ اوہ چاہ لے کے آ گیا۔ جس اس چاہ دتی نا، اوہدے کول اس معذرت کیتی۔ اچھا۔ اس آکھیا، جی میں معذرت چاہنا یار، تیریاں گلاں دی مینوں سُر نہیں آئی، میں معذرت چاہنا۔ اس آکھیا، تینوں فیر ایہہ گلاں دا جواب کہاں دتا؟ اس آکھیا، میری دھی دتا ہے۔ اس آکھیا، اس دھی دی شادی میرے نال کر دے۔ کیا بات۔ اس دھی کول اس دا رشتہ منگ لیا۔ ہاں۔ بھئی ایہہ دھی سگھڑ تے سیانی ہے۔ جناب، جیہڑے گلاں توں لوک محسوس ہوندے نیں، ہیں؟ سپ ازلاں توں ڈنگے ٹردے، سپاں نوں کوئی ونگ نہیں ہوندے۔ آراں توں پچھانیاں جاون چولاں، چولاں دے سر سنگ نہیں ہوندے۔ ہاں۔ جناب، میں تہاڈے کمنٹ شامل کرنا۔ شامل کر کے ہن ناراض ہو جاندے ساڈے ویر۔ میں ناراض نہیں ہونا تہاڈے، میں کمنٹ تہاڈے شامل کرنا۔ آپ دیاں گلاں سنائی رکھدے نیں۔ جناب، کمنٹ شامل میں تہاڈے کر رہیا جناب۔ بگیانہ صاحب چلے گئے نیں میرا خیال ہے۔ آکھدے پئے نیں جناب، ثقلین صاحب آکھدے پئے نیں، محمد ثقلین سیالکوٹی، اپنی رحمت سے سب کچھ دے گا ان شاء اللہ تعالیٰ۔ فیاض عطاری صاحب ماشاءاللہ سبحان اللہ دی داد دے رہے نیں۔ ثقلین بھائی آکھدے پئے نیں صبح اللہ، مخلص دوستاں دی آکھدے پئے نیں گل، ایہہ میں شامل کر چکا واں۔ پریتم کمبوج جناب گل دے دوران آئے نیں، چڑھدے پنجاب توں پریتم کمبوج۔ ویر جی، تہاڈا جی آیاں نوں، ویلکم ہو گیا، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، بہت شکریہ۔ ہیلو پرویز بھائی جی، کیسے ہو؟ بالکل ٹھیک ٹھاک، شکر مالک the, first class. Pritam صاحب، تسیں کیسے ہو؟ جناب، تہانوں پرویز صاحب جواب دے رہے نیں۔ جناب فیاض طارق صاحب ماشاءاللہ کہہ رہے نیں۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، کیا ہوا پرویز بھائی جی؟ کچھ وی نہیں۔ خوش ہے؟ زبردست۔ سلامت رہو۔ اج دا دن گزریا، کل نوں نہیں آنا، کل دا گزریا، پرسوں نہیں آنا۔ ویری گڈ، بہت سیانی گل ہے۔ محمد ثقلین صاحب آکھدے پئے، جناب ہم بھی غریب ہیں، پیسے پاس نہیں ہیں، لیکن دل بہت ہے آپ کو ملنے کے لیے۔ ہائے، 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 ہائے۔ ثقلین صاحب، تسیں ساڈی جان ہو، ساڈا مان ہو، ساڈا تران ہو۔ اسیں پورے سیالکوٹ نوں سلیوٹ پیش کرنے آں کہ اوتھے ایہو ورگے سگھڑ تے سیانے تے باادب تے ویر تے مخلص دوست رہندے نیں۔ اسیں پورے سیالکوٹ نوں جناب سلیوٹ پیش کرنے آں۔ محمد فیاض عطاری صاحب ماشاءاللہ سبحان اللہ دی داد دے رہے نیں، بے حد شکریہ۔ اور اسے دوران حسنین بھائی آئے نیں لاہور توں ساڈے نال۔ ہیلو حسنین بھائی، وعلیکم ہیلو، جی آیاں نوں، خوش آمدید۔ آکھدے پئے نیں عید مبارک۔ جناب، تہانوں وی عید دیاں ڈھیر ساریاں خوشیاں مبارک ہوون اور عید دا کل دا دن وی تہانوں مبارک ایڈوانس وچ ہووے۔ محمد ثقلین آکھدے، بھائی ہم بھی غریب ہیں، پیسے، بالکل جی، تہاڈا میں کمنٹ شامل کر رہیا، تسیں کوئی غریب نہیں ہو۔ زندگی دا اپنی ذہن دا دل وڈا ہونا چاہیدا۔ بوجھ نہ بناؤ۔ زندگی رہی تو ضرور ملیں گے، انشاءاللہ تعالیٰ ضرور ملاں گے جناب آپاں۔ محمد ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ عید مبارک حسنین صاحب آکھ رہے نیں، خیر مبارک جناب، تہانوں عید مبارک۔ میرے بات کوئی نہیں سنتا ہے جی۔ پریتم کمبوج، تہاڈی بات کیوں نہیں کوئی سندا جناب؟ تہاڈی ساریاں گلاں اسیں سنن واسطے تیار ہیں۔ کیوں نہیں سنن؟ بالکل جی۔ تیار۔ سلطان راہی ہے، پرویز سومرو صاحب نیں، میں تہاڈا خادم ناچیز، بندہ ناچیز محمد علی خضر تہاڈی خدمت واسطے حاضر ہاں۔ اجے کوئی گل نہیں سندا تے جناب فیر زیادتی ہے، زیادتی ہے، افسوس ہے۔ محمد ثقلین صاحب فرما رہے نیں کہ آپ کی براڈ پر ہی کچھ لوگ ایسے تھے جن کا اخلاق بہتر نہیں تھا۔ وہ محمد علی بھائی کو بھی پتہ ہے، ہم نے چھوڑ دیا ان کو۔ اچھا جناب، ہائے، ہائے، ہائے۔ بہرحال، ایڈیاں سچیاں کھریاں، او کہ کھریاں کر رہیا، خیر تاں ہے؟ ایہہ شہر چ رہنا چاہندا ہے کہ جانا چاہندا ہے؟ ہیں؟ تے اسیں اک پنچھی نوں باہر پنجرے چوں کڈھ کے آہندا ہے، اڈنا چاہندا ہے کہ رہنا چاہندا ہے؟ جناب، کھریاں گلاں، بالکل جی، سچیاں گلاں تے کھریاں گلاں ثقلین بھائی دیاں۔ جناب، بائے بائے جی، بائے بائے جی، گڈ بلیس you آکھدے پئے پریتم کمبوج، بے حد شکریہ جناب تہاڈے آون دا۔ محمد ثقلین آکھدے پئے نیں، پریتم کمبوج صبح کیا ہے جی؟ جناب ٹھیک ہو، کیسے حال نیں تہاڈے؟ اوہ حال پچھ رہے نیں، بے حد شکریہ جناب۔ محمد ثقلین سیالکوٹی صاحب آکھدے پئے نیں کہ سانجھا پنجاب، جی بالکل جی، سانجھا پنجاب۔ فیاض عطاری صاحب، آمین یا رب العالمین۔ جناب منیب احمد صاحب فرما رہے نیں، بھائی کیوں لائیو کر رہے ہو؟ جناب، تہاڈے ورگے خوبصورت، سوہنے، سنکھے تے عقلمند دوستاں دے نال ملاقات کرن پاروں جناب اسیں لائیو آئے ہاں، اس واسطے لائیو کر رہے ہاں۔ جناب فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، بالکل جناب فیاض عطاری صاحب، بہت شکریہ۔ میں کوئی شعر وی شامل کردا جناب، تھوڑی دیر بعد شعر شامل کراں گا، تہانوں انشاءاللہ تعالیٰ مزہ آئے گا شعر سن کے۔ غلام علی صاحب آپ فرما رہے نیں کہ بن جائے گا کچھ سونا، سنا دو۔ میں جناب سنا رہیا، تہانوں سنا رہیا جناب، میں بالکل آ رہیا تہاڈے کول، ہنے ہی آ رہیا لوٹ کے۔ کتھے وی نہیں جانا، سندے رہنا، دیکھدے رہنا اپنے دوست محمد علی خضر دے نال۔ لیکن تسیں کمنٹس کر کے ضرور دسیا جی، بھائی زیادہ سوہنے نہیں لگدے پئے۔ کون، میں؟ ہاں جی۔ میں شروع توں سوہنا، بھلا کیوں؟ میرے نوں جیہنے تخلیق کیتا، اوہ بڑا سوہنا ہے۔ ہاں۔ فیر میں اوہنوں تخلیق کرن والے دی شے نوں اگر سوہنا نہیں کہواں گا تاں ناراض ہو جائے گا۔ ہائے، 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 کڈی سوہنی۔ لیکن اج تے تسیں ساریاں نوں اتنے سوہنے۔ او یار، میں آکھدا پیا کہ مینوں جیہنے تخلیق کیتا، اوہ بڑا خوبصورت ہے۔ اج تاں 20-22 سال۔ جناب، شعر سنو تے شعر سن کے لطف اندوز ہو جانا۔ سندے پئے ہو بھائی جی؟ بالکل، بالکل۔ میں اپنے دکھ تے ہتھ چکے، دعاواں سر تے بانہہ رکھ لئی۔ واہ۔ میں اپنے دکھ تے ہتھ چکے، دعاواں سر تے بانہہ رکھ لئی۔ بانہہ رکھ لئی۔ فصل پکی تے راکھی لئی، ڈنگوری پور کے اس تے، کالی لیر کی ٹنگی جو کاواں سر تے بانہہ رکھ۔ کالی لیر کی ٹنگی جو کاواں سر تے بانہہ رکھ لئی۔ مڑے جد گھر نوں پیو دے کول سچیاں ہون دی خاطر، واہ۔ بھرا نوں کھوہ دے وچ سٹ کے بھراواں سر تے بانہہ رکھ۔ ہائے ہائے۔ بھرا نوں کھوہ دے وچ سٹ کے بھراواں سر تے بانہہ رکھ لئی۔ بھرا نوں سر تے کھوہ دے وچ سٹ۔ آ گئی کچھ یاد گل؟ بالکل آ گئی جی۔ وفا ہوتی جو اگر خون کے رشتے داروں میں، تو یوسف یوں نہ بکتے مصر کے بازاروں میں۔ ہائے ہائے۔ یوسف یوں نہ بکتے مصر کے بازاروں میں۔ اگر شعر دا مزہ آیا تاں واہ واہ تاں آکھو چا۔ غلام علی جناب، کیا بات ہے۔ واہ جی واہ۔ ہک تیرے واسطے شعر ہے غلام علی کہ تیلا تیلا کر چھڈیا ای، ہاں۔ چنگا حیلہ کر چھڈیا ای۔ تیلا تیلا کر چھڈیا ای، چنگا حیلہ کر چھڈیا ای۔ میں مدعی ساں، مینوں مجرم یار وکیلا کر چھڈیا ای۔ ہاں جی، میں مدعی ساں، مینوں مجرم یار وکیلا کر چھڈیا ای۔ تیلا تیلا کر چھڈیا ای، چنگا حیلہ کر چھڈیا ای۔ اور اگلا شعر وی وکھیا ہے۔ پریتم کمبوج تے یا چلے گئے؟ پریتم کمبوج میرا خیال چلے گئے، اوہ آئے تے سہی، چلو آ کے حاضری تے لوائی۔ عباس بھٹی ہوری اجے تک نہیں آئے، شوکت بھٹی دے انتظار ہے، اوہناں نوں اسی عید مبارک آکھ کے جانا جناب، ایتھے ہی آ، جانا کتے وی نہیں، سندے رہنا، ویکھدے رہنا اپنے دوست محمد خضر دے نال پنجابی وسیب، پنجابی گلاں باتاں۔ ایہہ گلاں باتاں رسماں دی، رواجاں دی، ڈٹھیاں ڈٹھے خواباں دی، کوئی پیار دی، کوئی پریتاں دی، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گل آہندی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جہی گل کدی وی نہیں ہوئی، کیونکہ ساڈی ایہہ براڈ فیملی براڈ ہے، ایہدے اتے خواتین، بچے، بڈھے، بزرگ تے ایہہ جناب نوجوان ایہہ ساڈی براڈ نوں ویکھدے نیں۔ اسی چاہنے آں کہ جدوں ساڈی کوئی براڈ ویکھ رہیا ہووے، پرویز سومرا، ہاں جی۔ آواز اچی کرنی پوے، اوہنوں آواز گھٹ نہ کرنی پوے۔ ٹھیک ہے جی۔ ایہہ چاہنے۔ سنو جناب، اگلا شعر سنو، شعر سن کے لطف لینا۔ تسی سن رہے ہو؟ سن رہے ہیں جی۔ جناب غلام علی صاحب، کاوڑی گئے ہو، خیریت؟ تیرے واسطے شعر پڑھدا پیا۔ اور نا غلام علی دے نظر شعر اتار دے جی، ہو سکے تیری جگہ ہور کوئی ہوندا، کوئی چھل نہ دے۔ ہاں۔ چنگا سی تینوں دل نہ دیندے۔ واہ، واہ۔ چنگا سی تینوں دل نہ دیندے، جے دل دتا سی ڈھل نہ دیندے۔ تیری جگہ کوئی ہور جو ہوندا، قسمے رب دی چھل نہ دیندے۔ تیری جگہ تے ہور کوئی ہوندا۔ آ جیہڑا مس کال ماریا، اوہدے واسطے شعر میں پڑھدا پیاں کہ جتھے پیار کہانی پے جائے، واہ۔ اوتھے قسم وی کھانی پے جائے۔ پے جائے۔ اوئے مس کالاں مارن والیا، تیرے سیٹ چ پانی پے جائے۔ او مس کالاں مارن والیا، تیرے سیٹ چ پانی پے جائے۔ جناب، کون بالاں نوں چیزی ونڈے ہے؟ ہاں۔ مس کالاں مارن والیا۔ کیا بات ہے۔ کیسی جناب بد دعا اوہنوں میں دتی ہے۔ ہاں۔ ہن مس کال نہیں مارے گا۔ لیکن اوہنوں کیہڑا پتہ لگ رہیا ہونا؟ کیہنوں؟ کیہنے مس کال دی کوئی اوہ گل۔ جناب، پتہ لگ ہی جائے گا، بعد براڈ ویکھے گا۔ اچھا جناب، تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب ساڈے نال براڈ تے تشریف فرما او، بہت اللہ، واہ واہ۔ غلام صاحب، تہاڈے واسطے شعر پڑھ رہے ہیں جناب، شعر تے مکمل غور رکھنا ہے اور شعر نوں سن کے تے جناب داد ضرور دینی ہے کہ تساں آپ اپنے وساہ مار چھڈے۔ واہ۔ حیاتی دی منزل دے راہ مار چھڈے۔ واہ۔ اساں واہی کیتی محبت دی ناصر، تساں نفرتاں دے کراہ مار چھڈے۔ ہائے، ہائے۔ اساں واہی کیتی محبت دی ناصر۔ اگلا شعر وکھیا ہے۔ کیا بات ہے۔ تساں عش عش کر اٹھنا۔ سناواں؟ سناؤ جی۔ سٹاں آوے، آوے کیا؟ آوے، آوے۔ اوہدے ایدے کلا کلا وچ رکھ بہانا ہے، اوہناں نال توں بہانا جوڑ جوڑ۔ کیا بات ہے، کیا۔ ایدے کلا کلا وتھی رکھ بہانا ہے، اوہناں نال توں بہانا ہے جوڑ جوڑ۔ ساڈے واسطے ہیں توں زہر تے مورا، اوہناں واسطے کھنڈ کھنڈ، گڑ گڑ۔ میں سنیا راہ کسے راہی دا، توں سناں وچوں ویہنا ایں اوڑ اوڑ۔ ساڈے وارے وچ نہیں ناصر شاہ، اوہدے جپھیاں تے ایہدے کڑ کڑ۔ ہن واہ واہ تاں آکھو چا، ساڈے وارے وچ نہیں ناصر شاہ، اوہدے جپھیاں تے ایہدے کڑ کڑ۔ ایہہ جناب ساڈے وارے وچ بالکل نہیں ہے۔ پیار محبتاں وی ساڈے نال رکھو جناب، کوئی گلے گمازیاں نیں اوہ وی ساڈے نال رکھو۔ تسی ساڈی یوٹیوب فیملی دا حصہ ہو۔ سانوں منانا بڑا آوندا جناب۔ اج سارا دن ایتھے ہتھ رکھیا، کئیاں نوں منایا۔ میاں غلطی وی ساڈی تے معافی وی اسی منگ رہے آں جناب۔ معافی دے وی نہیں سکدے ہو، ایڈے کنجوس ہو۔ رب من جاندا یار نوں منانا۔ منانا۔ غلطی جیہدی وی ہے جناب، اسی آپ نوں معافی منگی، دل بالکل پرسکون ہے۔ ایہہ ملال کوئی نہیں وی کوئی ساڈے نال ناراض ہے، اسی آپ نوں معافی منگی بیٹھے ہاں۔ کیوں جی؟ سچے وی نیں نا تے کوڑے بن جاؤ۔ ہاں۔ تے گل منا۔ گل منا۔ ایہہ اگلے دی غلطی سہی، مڑ وی معافی اساں ہی منگی۔ ہائے ہائے۔ کوئی نہ کوئی منگی ہے، ڈی جی وی ہے۔ جناب سلامت رہو، اللہ تہانوں سلامت رکھے۔ اگلا شعر وکھیا تے شعر تے مکمل غور ہے۔ بالکل جی۔ ہاں؟ بالکل جی، غور تہاڈے لئی ہے کہ سکی روں دے کول تریڑے نہ رکھیں۔ واہ۔ کی ہوسی بھلا رکھ؟ سکی روں دے اگ لگ جاسی، تباہی لگ جاسی، جھگا سڑ جاسی۔ اوہ، واہ واہ۔ سکی روں دے کول تریڑے نہ رکھیں، عقلاں اگوں دل دے جھیڑے نہ رکھیں۔ نہ رکھیں۔ کلر پے جانا ای دل دی دھرتی نوں، سنجے سجنا دل دے ویہڑے نہ رکھیں۔ نہ رکھیں۔ اور دوواں نوں اک تھاں تے یار بٹھاویں نہ، جتھے ہووے رانجھا کھیڑے نہ رکھیں۔ جتھے ہووے رانجھا کھیڑے نہ رکھیں۔ کیا بات ہے جی، تیرا بندا ہے۔ ہاں جی۔ الیکٹرا۔ الیکٹرا بندا تے واہ واہ تے مڑا۔ واہ واہ، واہ واہ۔ سکی روح دے کول تریڑے نہ رکھیں۔ سجنو، بیلیو، مترو، مکدی گل ایہہ کہ ہر بندہ جتن دی تلاش وچ ہے۔ بابا جی، آج تو کچھ گھر سے باہر ہی تماشا۔ ہائے، ہائے، ہائے۔ لیکن شاید میں سنا رہیا جناب کہ باندر، بکرا، ونجھلی، جھولا، جوڑ تماشا ویکھے۔ ہائے، ہائے، کیا بات۔ سندے پئے بھائی جی؟ بالکل۔ بکرا، باندر، ونجھلی، جھولا، جوڑ تماشا ویکھے۔ لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ اور اوہنوں آکھو ونجھلی دی آواز تے مست نہ ہووے، اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے۔ اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے۔ اور اس توں پہلے آپاں دوویں راہ وکھرے کر لئیے، اوہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ واہ، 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 واہ۔ اوہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ اور شعر وکھیا ہے کہ چھڑ پئی اے تکرار، تماشا لگے گا۔ تماشا۔ چھڑ پئی اے تکرار، تماشا لگے گا، مینوں لگدا یار تماشا لگے گا۔ اور گھر وچ ساڈی تاں کوئی سنن نوں راضی نہیں، لگدا ہے گھر توں باہر تماشا۔ تماشا لگے گا۔ اور تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا؟ واہ، واہ۔ تیرے ہتھوں روز تماشا بننے آں، واہ، واہ۔ ایہہ کوئی پہلی وار۔ اک گل یار پرویز، تیرے نظر اک شعر کروں۔ ست بسم اللہ جی۔ ہاں جی؟ ست بسم اللہ۔ کوئی شعر دی سُر وی آندی پئی کائنی؟ آندی پئی ہے۔ آندی پئی؟ کسے آکھیا نا بھئی پھٹ آئی تے لون لگدا، لُسدا کیوں ہے؟ گل تاں لون دی ہے۔ واہ، واہ، واہ۔ کہ آ اک سچی گل تے کریے سوچ وچار بھراوا۔ آ اک سچی گل تے کریے سوچ وچار بھراوا۔ رل جمیاں دا حصہ ہوندا حصے دار بھراوا۔ بھراوا، حصے دار بھراوا۔ رل جمیاں دا حصہ ہوندا حصے دار بھراوا۔ اور خبرے ساڈے وچوں کیہنوں کھوہ وچ ڈگنا پینا۔ اج وی چار بھراواں دا ہے کی اعتبار بھراوا۔ خبرے ساڈے وچوں کیہنوں کھوہ وچ ڈگنا پینا۔ اج وی چار بھراواں دا ہے کی اعتبار بھراوا۔ اور تے پہلی نوں حق تیرا منیا، دوجی نوں بھل تیری۔ ہن وادھے دا سوچیں وی نہ تیجی وار بھراوا۔ ہن وادھے دا سوچیں وی نہ تیجی وار بھراوا۔ اور کدی کدائیں اڈیاں چک کے تینوں ویکھ میں سگاں، ویہڑے دے وچ پوری سوری کندھ اسار بھراوا۔ ویہڑے دے وچ پوری سوری کندھ اسار بھراوا۔ اور دو ویلے دی رکھی سکھی ملدی رہ گئی تینوں، فن دی دولت چک کے پھردا رہو فنکار بھراوا۔ فن دی دولت چک کے پھردا رہو فنکار بھراوا۔ ماشاءاللہ جی، بے حد شکریہ تہاڈا جناب، تسی ساڈی گل نوں سماعت کر رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ رشتہ داریاں دے وچ دراڑاں پاون والیاں جیہڑیاں شیواں نیں جناب، اوہ لومبڑیاں نیں جیہڑیاں جناب تہاڈی جڑاں کھوکھلیاں کر رہیاں نیں، جیہڑے تہاڈے رشتیاں نوں کمزور بنا رہے۔ اوہناں لومبڑیاں کولوں بچو، اوہناں نوں پہچانن دی کوشش کرو۔ ویر ویراں دیاں باہیں ہوندے، ایہہ اودوں ہوندے ہن جدوں میاں محمد بخش نے آکھیا۔ اج آ جاوے نا۔ اج اوہ میاں محمد بخش آ جاوے نا، اس آکھنا، ویر ویراں دے دشمن ہوندے، ویر ویراں دے قاتل۔ ہاں۔ ہیں؟ کیا بات۔ میں گل، محمد خان سائیں گئے ہو؟ نہیں، میں گل وچ۔ بھنگ تاں نہیں پی رہا؟ نہیں، میں گل نہیں، مینوں لگدا تیری اکھ لگ گئی۔ نہیں، اکھ میری لگی نہیں۔ ہیں؟ ایہدی اکھ روز لگدی، بھاڑی بھر تے لگنی۔ نہیں، میں سمجھدا ہی نہیں ہوں، گل سمجھ۔ اچھا۔ تیری اکھاں نیندراں اڈا چھڈی۔ میری نیندراں ہمیشہ واسطے۔ سچی گل ہے، آکھدے پئے نیں۔ بالکل جناب فیاض طاری صاحب، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی گل دے نال تائید کر رہے ہو، تصدیق کر رہے ہو۔ کوئی حرف آخر گل نہیں ہے، ایہدے وچ تنقید وی ہو سکدی، لیکن تسی ساڈے نال مکمل بھرپور تعاون۔ باقی لوک کتھے چلے گئے نیں جناب، سمجھ نہیں آئی، کتھے گئے جناب؟ جاون توں پہلے دس کے تے جاؤ نا، اسی وی تہاڈے انتظار وچ بیٹھے ہاں۔ پرویز سومرو صاحب، دسو نا کوئی گل۔ بالکل جی، اج کتھوں چل تے آیا؟ جناب، تینوں سائنسدان ہو۔ ہاں۔ بھائی محمد ثقلین صاحب، کی آکھدے پئے ہو؟ مکمل دسو نا، اس طرح اک الفاظ نال۔ اک الفاظ نال سمجھ نہیں آنی محمد ثقلین صاحب۔ ایہہ صرف اوہنوں اک الفاظ دی سمجھ آندی جیہڑی اوہناں دوواں چ ہوئی ہووے۔ جی، دوواں دے درمیان گل۔ Very good, very good, very good Pervez. الفاظ دسدا ہے فلانے گل۔ Very good, very good. ہاں، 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 واہ، واہ، گل تو مینوں انج سنو، دو نوں تریا کیویں پھوڑدا اے؟ دساں جی؟ دسو جی۔ دو بندے جا رہے نیں، تریا آیا۔ اس دوواں دے وچوں ہک نوں آکھیا، "یار گل سنیں پرویز، تیرے نال کم اے۔" ہاں جی۔ اوہنوں تھوڑا دور رکھیں۔ اوہ دور رہیا، پرویز آیا، اس کن وچ گل کیتی۔ بھلا کی؟ اس آکھیا، "کچھ وی نہیں۔" ہاں، گل ہے ہی کائی نہیں۔ اس آکھیا، "گل ہے ہی کائی نہیں۔" اچھا، توں جا تے اوہنوں کر۔ اوہ جناب جیسے گیا، اوہ دوویں پچھیا اوہدے کول بھئی کی آکھیا سی۔ جیہڑے دو اکٹھے آ۔ دو اکٹھے آ جی۔ اس آکھیا، اس تریے کی آکھیا؟ اس آکھیا، گل ہے ہی کائی نہیں۔ اس آکھیا، نہیں، کچھ تاں اس آکھیا۔ بس، ایتھوں مڈھ بجھا لڑائی دا۔ فیر جناب، اوہناں دیاں روٹیاں جیہڑیاں شادیاں بیاہواں تے اک دوئے نوں دتیاں ہوئیاں ہن، اوہ ختم ہو واپس ہٹ گئیاں۔ اوہ جیہڑی صدیاں دے پیار ہن، اوہ ختم ہو گئے۔ لیکن استاد جی، اک میں تہاڈی گل تے گل کرنا۔ جی، جی۔ آپاں اک دوسرے تے اندروں مضبوط آں نا۔ ہاں جی۔ تے محمد خان لکھ کر لیسی، آپاں پھٹاں گے نہیں۔ جدوں ساڈے اندر کچے ہون گے نا، اسیں ٹٹ جاواں گے۔ جناب، دو نوں جدوں وی پھوڑیا نا، تیسرے نے آ کے پھوڑیا۔ لیکن پھٹن توں پہلے لیکن کچھ سوچے تاں سہی نا۔ یار محمد علی کی شے اے؟ یار، اک دن سوچسی، دو دن سوچسی، سال سوچسی، دو سوچسی۔ اک لالی نا، لالی اگر اک ڈور تے بہہ جاوے نا، کنڈ تے سر تے، کھتورنا شروع کر دے، ڈور نوں ڈیگ لے گی۔ کنڈ دا زہر مار دیندا۔ میرے پیارے دوستو، زبان چ گیا ہویا زہر بندہ بچ سکدا، جیہڑا زہر تہاڈے کن چ چلا گیا نا، بندہ بچ نہیں سکدا۔ کیوں جی؟ بے شک۔ بے شک۔ زہر آندا کاہدا؟ الفاظ دا۔ گل دو حرفی کریے، لمی جیہی تکراری نالوں۔ واہ۔ مینوں سر ننگا اے چنگا، پگ ادھاری نالوں۔ اور ساری رات نصیب نہیں ہونی جیکر سکھ دی نیندر، میں فٹ پاتھ تے ٹھیک ہاں ایہو جیہی سرداری نالوں۔ کیا بات۔ میں فٹ پاتھ تے ٹھیک ہاں ایہو جیہی سرداری نالوں۔ اور میری پاؤں اس دیوار تے لکھوایا، کوئی بندہ وی نہ لنگھے ساڈی چار دیواری نالوں۔ کیا بات۔ کوئی بندہ وی۔ اور پٹن تارے فلک، تریل رووے راتیں، جدوں میں درد وچ پھڑکنا واں، اور سینہ ظلم پہاڑ دا پاٹ جاوے، بجلی وانگ جد سرے تے کڑکنا واں، اور کھوجی ہاں کھڑیجیاں عظمتاں دا، واہ۔ جھوٹے ٹور نوں چلھے وچ تڑکنا واں۔ واہ۔ کھوجی ہاں کھڑیجیاں عظمتاں دا، جھوٹے ٹور نوں چلھے وچ تڑکنا واں۔ اور شعر وکھیا ہے کہ مجنوں ہون دا پئے کرو دعویٰ، بیٹھے چوری دے تھال اڈیکدے ہو۔ ہائے۔ کدی آس رخساراں دے بوسیاں دی، کدی گھنگرے وال اڈیکدے ہو۔ اوئے تہاڈا کم سی شیر شکار کرنا، بیٹھے موراں جیہی چال اڈیکدے ہو۔ آہا، واہ، واہ۔ تہاڈا کم سی شیر شکار کرنا، بیٹھے موراں جیہی چال اڈیکدے ہو۔ جناب، بالکل جناب، شیر شکار کرنا، اوہ گبھرو چلے گئے جنہاں دی ہمتاں نے، جنہاں دی بہادریاں نے اپنے نام پیدا کیتے نیں۔ ہن دے گبھرو آ کے ریکارڈ پتہ کی قائم کردے نیں؟ چنگا نچ کے، کڑیاں والا لباس پا کے ہیرو بن جاندے نیں۔ کیڈا سوکھا کم اے۔ اوہناں گبھرواں نوں ہتھیار چکنے پیندے ہن، اپنی قوم واسطے نکلنا پوندا، باہر لڑنا پوندا۔ جناب، انگریز نال لڑے نیں اوہناں نے، اوہ اپنے ملک واسطے کم کیتے نیں بڑے سارے۔ استاد جی۔ اوہناں نوں اسیں ہیرو نہیں من رہے، اسیں ہیرو جبرو جٹ والی اج کہانی سنا دے، شاید کسے ویر نوں پتہ ہے یا نہیں۔ جناب، جبرو جٹ تے موندا لوہار۔ جی، جی، جی۔ ایہناں دی کہانی دا آپاں کوئی سپیشل سیگمنٹ رکھاں گے، اوہدے وچ ایہہ کہانی سناواں گے۔ جیہڑے پاسے گل جا رہی اے، اس پاسے جاون دے، گل نکل گئی۔ ہو سکے گامیا گل اگانہہ نکل گئی۔ ہاں۔ گل بڑی دور نکل گئی اے۔ اگر تسیں چاہندے ہو نا کہ تہاڈا نام زندہ رہون، کچھ کرنا پینا اے، کچھ نہ کچھ کرنا پینا اے۔ ہن تھوڑی جیہی تسیں وی گل بات کرو کہ تہاڈے زبان کائی نہیں۔ اسیں جی، تہاڈی منہ دے وچوں جیہڑے الفاظ نکلدے، اوہ سرور بڑا دیندے۔ اچھا۔ ایڈے ماشاءاللہ تسیں آپ سوہنے، اس نالوں وڈی گل سوہنی کردے جی۔ یار، میں واقعی سوہنا۔ ہاں، ساڈے دل توں پچھ۔ ہائے، ہائے۔ ساڈے دل تاں آکھنا یار، تسیں تے میرے بیلی ہو۔ ہاں۔ بیلیاں تے مڑ، اوہ نا اک مائی نوں نا بادشاہ آکھیا نا بھئی کوئی سوہنا تے سنکھا کاکا لے آ۔ ہاں، ہاں۔ اوہ مائی مڑ اپو اوہدا سینہ ڈول جیہا لایا جاوے۔ ہاں۔ اوہدے اگوں جے کرے۔ اوہ بادشاہ کہوے ایہہ سوہنا اے، جا سوہنا لے آ۔ دوجی وار مڑ دوئے نوں لے گئی، اپو اوہدے نوں، سینہ ڈول نوں۔ اس آکھیا سوہنا اے؟ اس آکھیا جی بادشاہ سلامت، مینوں اللہ دی عزت دی قسم، اس توں گھنا سوہنا مینوں کوئی دنیا تے لگدا ہی نہیں۔ کوئی دنیا تے دسدا ہی نہیں اس توں گھنا سوہنا۔ اپنے اپنے پرویز یار پیارے ہوندے نیں۔ ہاں۔ توں ساڈا سجن ایں، تینوں اسیں شاید تاں سوہنے لگدے ہوئیے۔ ہیں؟ سجن جیہڑے ہوندے نیں، اوہ ہوندے نیں بوہے تک۔ سوہنے تے بھرا ہوندے نیں دلاں تک۔ جیہڑا سجن ہوندا ہے نا، اوہ چار دیواری دے باہر ہوندا، رستے دا موڑ۔ ہاں جی۔ اوہ اتن تائیں آندا تے سلام دعا کیتی تے ٹر۔ بالکل ایویں گل۔ تے بھرا جیہڑے ہوندے نیں نا، اوہ سو کو وی ہوندا، دل دے وچ دھڑکدے نیں۔ ایسے طریقے گل۔ جناب، شالا وسدا رہوے ساہیوال۔ جناب، شالا وسدا رہوے سیالکوٹ۔ ساڈا پیارا مٹھڑا ویر رہندا ہے اوتھے۔ جناب، سانوں سیالکوٹ دی اتنی ہی فکر ہوندی جتنی سانوں اپنے ساہیوال دی فکر ہے، کیونکہ ساڈے سیالکوٹ وچ ساڈے دل دی دھڑکن، ساڈا پیارا بھائی محمد ثقلین صاحب وسدے نیں۔ اسی پورے سیالکوٹ دی خیر منینے آں۔ اللہ کرے پورے سیالکوٹ نوں کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ نہ۔ کیوں جی؟ بالکل۔ تے اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ پیارے ویرو، براڈ اتے کیوں نہیں جا رہی؟ پنجابی وسیب ترقی کیوں نہیں کر رہیا؟ خیال ٹی وی اتے کیوں نہیں جا رہیا؟ صرف سچیاں گلاں کر بیٹھا واں۔ بالکل۔ اس آکھیا بول کے جیہڑا سچ گیا ایں صدقہ دیویں۔ ہاں۔ بھلیا مڑ اج بچ گیا ایں صدقہ دیویں۔ بول کے جیہڑا سچ گیا ایں صدقہ دیویں، بھلیا مڑ اج بچ گیا ایں صدقہ دیویں۔ میں تاں اکھ نال شہر اجاڑ کے رکھ دینا واں، توں اکھاں نوں جچ گیا ایں صدقہ دیویں۔ اور تیرا پھکا مار کے میں تاں دنیا چھڈوں پھردا ساں، مہریا مینوں پچ گیا ایں صدقہ دیویں۔ مہریا مینوں پچ گیا ایں صدقہ دیویں۔ جناب الیکٹرا جی، مہریا مینوں۔ جی سیانیاں گلاں کردے ہو جی، سیانیاں گلاں۔ جناب، تہاڈے کن سمجھدار نیں، تسی ساڈیاں کملیاں گلاں دے وچوں سیانیاں گلاں باہر کڈھ لیندے ہو، ڈھونڈ لیندے ہو۔ جناب، ایہدے وچ ساڈا کمال نہیں، تہاڈیاں سماعتاں دا کمال ہے۔ اللہ پاک تہاڈیاں انہاں سماعتاں نوں ہمیشہ سلامت رکھے۔ ایہہ سماعتاں، ایہو جی سماعتاں اکٹھیاں کرن واسطے جناب ایہہ یوٹیوب چینل پنجابی وسیب ہے ساڈا، اور جیہڑے لوک ساڈے نال جڑ رہے نیں، ایہو جی گلاں دے جیہڑے عادی نیں، جیہڑے سچیاں سنن دے عادی ہو چکے نیں، سچیاں کرن دے عادی نیں، انہاں واسطے جناب ایہہ پلیٹ فارم حاضر ہے۔ انہاں دا اپنا پلیٹ فارم، جدوں چاہون سچی گل آ کے اس پلیٹ فارم دے راہیں لوکاں تک اپنی پہنچا سکدے۔ کیوں جی؟ کیوں جی؟ بولو تے سہی۔ ہمیشہ گل، بندہ نا سیانا وی ماں دے پیٹ چ نہیں ہوندا تے پاگل وی نہیں ہوندا۔ انسان بندا دنیا دی ٹھوکراں۔ مدینے دی خوشبو آ رہی ہے۔ اوئے ہوئے، کیا بات ہے جناب۔ اج ہی اینوں کھولیا۔ مدینے دی خوشبو واقعی آ رہی۔ غلام علی بابا جی، کچھ تو آج گھر سے باہر ہی تو نہیں نکلے کہ شاید کوئی عید مبارک نہ کہہ دے۔ ہاں۔ کچھ ہی نہیں نکلے۔ باقی سارے نکلے، بس کچھ نہیں نکلے۔ شیخ صاحب اج نہیں مصروف؟ جناب، شیخ صاحب اج تشریف لے کے نہیں آئے، اپنا بھٹی صاحب، بھٹی برادری، بھٹی برادری اج نہیں آ سکی جناب ساڈے نال۔ مصروف نیں۔ مصروف نیں کہ پتہ نہیں کتھے نیں۔ اللہ کرے ٹھیک ہوون، عیداں دے وچ اتنیاں خوشیاں نصیب ہوون کہ آدھی خوشی سانوں ہی بھل جاوے۔ اتنی۔ گھر چ فون کر رہے ہوسن یا کوئی گپ شپ کر رہے ہوسن جناب۔ او شعر سنا دے بھٹی دے نظر۔ عید آ گئی پر میرا یار نہیں آیا۔ میاں محمد بخش دا۔ لگی والیاں نوں نیند نہیں آندی تے تیری کیویں اکھ لگ گئی؟ ایہہ ثقلین آکھدے پئے نیں پئے۔ کیا بات ہے۔ لگی والیاں نوں نیند نہیں، رے رات دا جاگنا بہت اوکھا۔ ہائے۔ ہک جاگدا سخت بیمار راتیں۔ ہکے جاگدا چور اے سن اتے، ہکے جاگدا پہرے دار راتیں، ہکے جاگدا عشق دی مرض والا، ہکے جاگدا سخت بیمار راتیں۔ وارث شاہ، سبھے سوں جاندے، ہک جاگدا پروردگار راتیں۔ وارث شاہ، سبھے سوں جاندے، ہک جاگدا پروردگار راتیں۔ اور لگی والیاں نوں نیند نہ آوے، تیری کیویں اکھ لگ گئی۔ جناب، اللہ کرے لگی ہوئی حقیقی طور تے ہووے، اوہدے نال حقیقت وچ لگی ہووے، فیر واقعی نیند نہیں آندی، لیکن بندہ سوں وی لیندا ہے۔ نیند وی نہیں آندی تے سوں وی لیندا۔ محمد خان روز لا وی لیندا، پٹ وی لیندا۔ سائنسدان ہو تھری، تنے سائنسدان کی مطلب جناب؟ سانوں ایہہ دے، بھائی محمد ثقلین صاحب، جیہڑا سانوں تسی خطاب دے رہے ہو، ایہہ خطابات ہوندے نیں جناب، تسی جیہڑے سانوں خطاب نال نواز رہے ہو، اس خطاب نوں سانوں واضح کرو نا۔ سنگل الفاظ جناب، بولدے جے، جوڑے چ لایا ایہہ کرو۔ بھئی کی تسی آکھدے ہو، سائنسدان سانوں آکھدے پئے ہو تناں نوں، یا کی آکھنا چاہ رہے ہو جناب، ایہہ ضرور دسو۔ ایہہ ساڈے واسطے خطاب نیں، جیہڑے تہاڈی طرفوں خطاب آندے نیں، ایہہ کراماً کاتبین لکھی جاندے نیں کہ کچھ لوکاں دے دل دے وچ ایسی ساڈی گفتگو اتری سی کہ انہاں نے سانوں اس خطاب نال نوازیا۔ کراماً کاتبین لکھ رہے ہوندے نیں کہ انہاں لوکاں واسطے مثبت لوک ہن۔ ایویں گل؟ بالکل۔ محمد فیاض عطاری صاحب، واہ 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 واہ۔ کتنی واری تساں کیتی واہ واہ واہ؟ اٹھ واری جناب، واہ واہ۔ جی، بے حد شکریہ۔ بندہ تن دا ماڑا ہووے نا، تے دل دا ماڑا نہ ہووے۔ واہ واہ۔ تن دا ماڑا مار دے جاندا تے اندر دا ساڑا مار دے جاندا۔ ہاں جی، تن دا ماڑا تے اندر دا ساڑا، ایہہ لے دے کے بہہ جاندے نیں۔ تن دا ماڑے دے نیڑے کوئی نہیں آؤندا، اندر دے ساڑے والے دے وی نیڑے کوئی نہیں آؤندا۔ ہاں جی، تن دے ماڑے دے نیڑے تاں نہیں آؤندے بھئی اوہ غریب ہے، جیہڑا اندر ساڑ رکھدا اوہدے نیڑے کوئی نہیں آؤندا۔ اوہ آہندے نیں بھئی ایسے گلاں توں تینوں برادری چھڈ گئی۔ ایہہ آہندے نیں نا۔ بالکل۔ آہندے نیں، اک اکھان بنیا ہویا۔ ہاں۔ ایہہ جناب، بالکل جی، صحیح ہے۔ اک دن نا، اس گل تے مینوں گل یاد آ گئی، اسی گئے ادھر علاقہ سائیڈ تے ہے، مینوں شہر دا نام نہیں آ رہیا ذہن تے۔ ایسا وقت آیا بھئی گڈی ہو گئی خراب۔ جی، جی۔ گڈی دا ٹٹ گیا بیرنگ۔ جنگے اوتھے لکڑ لدن گئے تے ہٹ تے گڈی دا حصہ حصہ کڈھیا تے منہ وی کالا۔ اتنی داڑھی کالی نہیں ہونی جتنا منہ کالا ہونا۔ ہتھ پیر وی گندے تے جتی میں اوتھے رکھ تی، میں کہیا نا کھبے جا تے روٹی کھانا۔ میں آکھیا جی ایہہ روٹی مینوں دیو۔ اوہنے آکھیا، اودوں 50 روپے دا کباب آ۔ اس آکھیا، تینوں پتہ 50 روپے دا کباب؟ میں کہیا، کنے پینے آ؟ تے پنج پئے نیں۔ میں کہیا، پنجے ہی لا دے۔ کری آہندا، ایہہ توں ایہناں دے پیسے بھر لئیں گا؟ میں کہیا، توں لان والا بن، بھرن والے اسی آپے آں۔ جناب رانا۔ کہن دے مقصد ہے، جی، جی۔ بھئی انسان دا تن ماڑا ہووے نا، تے اوہنوں پانی وی پلانا کوئی نہیں دیندا۔ تے لیکن انسان دا کپڑا چنگا ہووے تے اندروں بھاویں کیہو جیہا وی ہووے، تے دنیا سلوٹ کردی ہے، نہیں تے بندہ کی شے۔ جناب، گل بات ساڈے نال تشریف فرما ہوئے نیں جناب، فیصل آباد گٹ والے دی سرزمین توں ڈاکٹر رانا شفیق احمد صاحب۔ بالکل، تہاڈا حکم منیا تے آ گئے اج براڈ تے۔ جناب، تہانوں تھوڑی دیر پہلے تہاڈا ذکر خیر چل رہیا سی جناب، ساڈی براڈ تے رانا شفیق احمد صاحب، ایہہ ڈاکٹر نیں، پیشہ ایہناں دا ڈاکٹر ہے اور فیصل آباد گٹ والے دے نال ایہناں دا تعلق ہے اور بڑے اچھے شاعر نیں۔ جناب، ساڈے نال براڈ تے تشریف فرما ہوئے، تہاڈا بے حد شکریہ۔ ثقلین بھائی پچھدے پئے نیں، بھائی محمد ثقلین، حلالی دوست کی پہچان کیا ہے؟ حلالی جیہڑا ہوئے گا نا، جی۔ اوہ ماڑا وقت آئے گا نا، تہاڈے نال وفا کرے گا۔ تے جیہڑا حلالی نہیں ہوئے گا، اوہ تہاڈے وقت نال چلے گا، چنگا وقت چلے گا تے تہاڈے نال چلے گا، ماڑا چلے گا تے تہانوں چھڈ جائے گا۔ جناب، حلالی دی اک ایہہ وی پہچان ہے بھئی اوہنوں پانی دا جیہڑا تساں گلاس دینا نا حلالی نوں، اوہنے یاد رکھنا۔ اور جیہڑے حرامی ہون گے، اوہناں نوں خون وی پیوائی رکھو گے تے بھل جان گے۔ بے شک۔ انج نہیں ہے؟ ایہدے چ شک کوئی نہیں۔ اور حقیقت ہے۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حلالی تے حرامی دے درمیان وچ ونڈ کرنی ہووے تے ذکر علی چھیڑو۔ واہ۔ آپے ہی ونڈ ہو جائے گی۔ جناب، بے حد شکریہ ڈاکٹر صاحب، تسی ساڈی براڈ تے تشریف فرما ہوئے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے۔ پرویز بھائی آج بہت سیانی گلیں باتیں کر رہے ہیں۔ محمد فیاض قاری صاحب۔ جناب، اوہ کسے وٹے نے پچھیا کیویں گول ہو سکے ٹھوڈے کھا کھا کے۔ رانا شفیق صاحب آکھدے پئے نیں کہ پرویز بھائی، کیا حال ہے جناب تہاڈے؟ بالکل ٹھیک ٹھاک، شکر مالک the, first class. Eid مبارک دوبارہ فیر کہنے آں ویر نوں، بھرا دا حکم، اسی تابعدار براڈ تے۔ جناب فیاض داری صاحب، بالکل جی درست کہا آپ نے۔ جناب بالکل میرا کمنٹ، جناب تہاڈا کمنٹ میں شامل کر لیا، تہاڈے کمنٹ چھڈاں، ایہہ بھلا ہو سکدا ہے؟ سوال ہی نہیں پیدا ہوندا۔ تہاڈا کمنٹ میں پہلاں چھڈ جاواں، انج کیویں ہو سکدا؟ اچھا جناب جی، ثقلین بھائی، ثقلین صاحب نوں جناب ڈاکٹر رانا شفیق صاحب ہیلو ہائے کر رہے نیں۔ جناب ثقلین صاحب، تسی خود ہی جواب دیو۔ جناب فیاض صاحب بے شک آکھدے پئے نیں، رانا صاحب آکھدے پئے نیں، پرویز کو میں نے کال کی۔ جی دس رہے ہن پرویز صاحب، تہاڈے آون توں پہلے پرویز دسدے پئے ہن کہ مینوں ڈاکٹر رانا شفیق صاحب دی کال آئی فیصل آباد توں، اور مینوں دس رہے ہن کہ تسی براڈ تے کدی نہیں آ رہے ہو، تے جناب اوہ اج براڈ تے آ ہی گیا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ ایہہ تہاڈا چینل اپنا چینل ہے، جیہڑا بندہ مرضی اس تے آ کے اپنی کوئی گفتگو لوکاں تک پہنچانا چاہوے تے جناب پہنچا سکدا ہے۔ محمد ثقلین صاحب آکھدے پئے، رانا جی، رانا جی ماڑے معاف کرنا، غلطی ماڑے سے ہو گئی۔ اچھا جناب، محمد ثقلین صاحب آکھدے پئے نیں، رانا جی لائک you. اچھا، رانا جی لائک you آکھدے پئے نیں۔ جناب وکرم آئے نیں ساڈے نال، ڈاکٹر وکرم جی سنگھ، سردار ڈاکٹر وکرم جی سنگھ آئے نیں ساڈے نال، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان۔ جناب ڈاکٹر وکرم سنگھ دا تعلق انڈیا دی سرزمین دے نال ہے۔ تہاڈا جی آیاں نوں، ویلکم ہو گیا، تہانوں خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈی براڈ دا حصہ بنے، براڈ نوں لائک کر دینا، خیال ٹی وی یوٹیوب چینل نوں اپنی دعاواں وچ یاد رکھنا۔ سجن پیارا ملے تے کوئی دکھ کھولیے۔ ہاں، سناویں تھوڑا جیہا یار۔ نیلسن بھٹی بن جاؤ۔ سناویں، سناویں، سناویں تھوڑا۔ سجن پیارا ملے کوئی دکھ بولیے۔ ثقلین صاحب جناب۔ مڑ مڑ کے پرکھیا۔ پیار توں سچا ساتھ کسے نہیں ویکھیا۔ واہ، واہ۔ نال ملے تے عشق دی تکڑی تولیے، سجن پیارا ملے تے عید کھولیے۔ واہ، ثقلین صاحب، کیا کہنے جناب۔ ثقلین صاحب، اج بڑے سانوں گیت سنا رہے ہو، پرانے پرانے یاداں دیوا رہے ہو۔ جناب، انہاں گیتاں دے وچ لاجک ہوندا، انہاں گیتاں دے وچ کچھ نہ کچھ سبق ہوندا، انہاں گیتاں دے وچ کچھ نہ کچھ نالج ہوندا پرانیاں گیتاں چ، کیونکہ شاعر اٹھدا، شاعر اٹھ کے جناب، بڑا بہترین اوہنے اپنے پروٹوکول دے نال شاعری لکھدا ہوندا۔ اور کدی آکھدے نیں، سجن پیارا ملے کوئی دکھ پھولیے۔ ہاں جی، اگاں کیویں؟ سجن پیارا ملے کوئی دکھ پھولیے۔ اگلا الفاظ وی دسو تے سانوں وی سُر لگے۔ ہاں جی، اسے طریقے دے شعر لکھدے ہوندے ہن، اس طریقے دے ہوندے ہن جناب، شعر لکھدے ہن۔ تے ہن منی بدنام۔ منی بدنام ہوئی۔ شیلا دی جوانی۔ شیلا دی جوانی۔ میں تو ابھی جوان ہوں۔ ہن اس طریقے دے گانے آ کے شاعر وی اسے طریقے دے اٹھدے نیں جناب، جیہڑا کچھ گھر ویکھدے نیں اوہ لکھ چھڈدے نیں۔ بالکل۔ جناب، بالکل جی، سچیاں گلاں آکھدے پئے نیں بھائی محمد ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ کمالاں ہو گئیاں جی، کمالاں۔ فیض عطاری صاحب، تسی کمال لازوال ساڈے نال ہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ رانا صاحب چلے گئے ہو؟ اگر نہیں چلے گئے تو اک جناب دو چار شعر نیں، اوہ تہاڈی سماعتاں دی نذر کرنے نیں، تسی ضرور سماعت کرو گے تے تہانوں لطف آئے گا، تسی لطف اندوز ہو سکو گے جناب۔ تسی وڈے شاعر ہو، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ اچھا جناب، اج ایہہ بڑا چل پروگرام ہو رہیا جناب، کیونکہ عید دے دن نیں، عید چل رہی ہے اور عید دیاں خوشیاں نیں۔ اک میں گیت شامل کرنا ہے۔ ہاں جی، کدھر جاؤں؟ میں ادھر ہی ہوں۔ جناب رانا صاحب، اک گیت شامل کرنا ہے جناب۔ اج میرے وی بنیرے کاں بولیا، اکھ پھڑکی تے دل میرا ڈولیا۔ واہ۔ اج میرے وی بنیرے کاں بولیا، اکھ پھڑکی تے دل میرا ڈولیا۔ میں تے ونڈاں گی پتاشیاں دے تھال وے، ماہی تے اج آ جا، ماہی نے اج آ جانا، سوہنے تے اج آ جانا۔ ایہہ گیت دا جناب کوئی سرنامہ آ اس طریقے دا۔ بہرحال میں گیت شامل جیہڑا کرنا، تسی گیت سنو گے تے لطف اندوز ضرور ہووو گے۔ جناب ساڈی اج دی جیہڑی براڈ ہے، ایہہ سانوں بڑا خود نوں بڑا لطف آ رہیا کہ تسی ساڈے نال ہو اور سوہنے تے سنکھے تے جناب ساڈے پیارے ویر ساڈے نال نیں۔ میں جیہڑا گیت شامل کر رہیا جناب، ایہہ گیت ہے مکھڑا چن تے مٹھا بول۔ اچھا، سنو تے سہی ذرا تساں۔ تہاڈی تے فون تے توجہ ہو گئی۔ میرے میسج شو نہیں ہو رہے جناب، تہاڈے میسج شو ہو رہے نیں۔ مکھڑا چن تے مٹھا بول، کناں وچ رس دیوے گھول، تیری اک اک گل انمول، سوہنیا مینوں انج نہ رول۔ سوہنیا مینوں انج نہ رول، کھا گئی بے پرواہی تیری، جان لباں تے آئی میری، کدی تے آ جا بہہ جا کول۔ واہ واہ۔ سوہنیا مینوں انج نہ رول۔ واہ۔ سوہنیا مینوں انج نہ رول۔ اور تیرے باجھوں میں رہ نہیں سکدی، درد جدائی سہہ نہیں سکدی۔ ہاں۔ کدی تے دل دی کنڈی کھول، سوہنیا مینوں انج نہ رول۔ سوہنیا مینوں انج نہ رول۔ اور وکھیا شعر کہ چپ تیری کھا گئی اے مینوں، ڈونگھا پھٹ لا گئی اے مینوں۔ مینوں۔ اور بھاویں اکھاں راہیں بول، سوہنیا مینوں انج نہ رول، سوہنیا مینوں انج نہ رول۔ جناب، بے حد شکریہ۔ رانا صاحب، تسی کی فرما رہے ہو؟ اچھا، ثقلین صاحب، ہمارے کمنٹ شو نہیں ہو رہے۔ جناب، تہاڈے کمنٹ سانوں شو ہو رہے نیں، ثقلین بھائی۔ فیاض صاحب، بے حد شکریہ تہاڈا۔ جناب رانا صاحب فرما رہے نیں کہ میں دنیا دیکھ دیکھ کے، میں دنیا نوں دیکھ دیکھ کے پرکھیا۔ ہاں، نثر بھٹی دے۔ میں دنیا نوں ویکھ ویکھ کے پرکھیا، یار توں سچا ساتھ کدے نہیں تکیا۔ کتے نہیں ویکھیا۔ واہ، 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 کیا یار ملے تے عشق دی مصری تولیے۔ تولیے، واہ، واہ، واہ۔ سجن پیارا ملے کوئی دکھ پھولیے۔ واہ، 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 کمال ہو گیا۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب ساڈے نال براڈ تے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کیوں پرویز صاحب؟ بالکل۔ کہیں ہن تسی وی کرو۔ دو گنا، دن دو گنا، رات چار گنا۔ یار، راتی دو گنا کر سٹی آہی۔ جی، رانا صاحب، تہاڈا بے پناہ شکریہ جناب، تسی ساڈی براڈ تے سانوں ویکھ رہے ہو، سن رہے ہو۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ تہاڈے رنگے لوکاں دا ساڈی براڈ تے آنا یقیناً اک کامیابی دا ساڈا سرٹیفکیٹ ہے جناب، سانوں کامیابی ملنی ہے۔ تہاڈے رنگے لوکاں نوں ویکھ کے فیر ہمت نہیں ہردی ساڈی، نہیں تے ورنہ کدوں دی ہمت ہار چکے ہوندے۔ نہیں، اسی ہن لک بنھ تے جپنے آں اس چینل۔ تہاڈے واسطے شعر کہ کنے اوکھے یار کمانے۔ واہ۔ کنے اوکھے یار کمانے، دو ڈنگ دی روٹی دے دانے۔ واہ، واہ۔ کنے اوکھے یار کمانے، دو ڈنگ دی روٹی دے دانے۔ دانے۔ اور محنت دے وچ عظمت یارو، کہندے نیں ایہہ لوک سیانے۔ واہ، واہ۔ محنت دے وچ عظمت یارو، کہندے نیں ایہہ لوک سیانے۔ غربت ایسی ات مچائی، روندے روندے سون نیانے۔ واہ۔ عنایت حسین بھٹی میرا پسندیدہ سنگر ہے۔ ہائے، کیا بات۔ واقعی گلاں ای سچیاں نیں۔ عنایت حسین بھٹی رنگے سنگر مڑ آنے ای نہیں ہے۔ اور تہاڈی جناب پسند نوں سلوٹ پیش کرنے۔ ناصر بھٹی، نصرت فتح علی خان، مہدی حسن۔ ہاں جی۔ کیا؟ تے نال دوسری گل، اک ہور گل، نصرت دا جیہڑا پرانا نام ہے نا، جینوئن، اوہدا نام وی پرویز ہے۔ سرزمین فیصل آباد۔ قصیدے دی کیا بات ہے۔ جناب، کیا بات ہے جناب، تسی کی یاد کرا دتا سانوں۔ جناب عنایت حسین بھٹی صاحب جیہڑے نیں، بڑے وڈے واقعی سنگر ہن۔ اوہناں نے جیہڑی گلاں کیتیاں، جیہڑے نیں گیت گاندے وچ لاجک ہے، اوہناں وچ بے حیائی نہیں ہے۔ فیر دوسری گل ہے کہ اس ملک نوں تے آیا بارا، اس بندے نے آپدے گھر دا آٹے تکر وی اس ملک نوں دے دتا۔ ہاں۔ عنایت حسین نے؟ عنایت حسین نے۔ پچھے آ چل میرے مکھنا نے فلم بنی تے عروج تے چڑھ گیا۔ شیعہ مذہب دے، شیعہ، شیعہ۔ اوہنے گھر دے دانیاں تکر اوہدی بیوی نے کہ سارا کچھ دتی جا رہیا۔ کیسٹاں اس شیعہ دے منشیاں۔ شیعہ مذہب نہیں ہے، شیعہ ایک فرقہ ہے۔ فرقہ۔ اس جناب جیہڑا نا، ایہہ شیعہ دیاں بڑیاں کیسٹاں اس بھریاں نیں منشیاں دیاں۔ بہت۔ بڑی کیسٹ۔ میں اس آکھیا، سارا کچھ توں دتی جا رہیا، گھر کی رہوے گا؟ اس آکھیا، جدوں میرا ملک ہی نہ رہے گا تاں میرے گھر دا کی فائدہ؟ اوہنے سب کچھ دے دتا۔ تحریک۔ اج ولاگ تے بچے بالکل جناب، اک میرا بیٹا تصور علی تے جیہڑا دوسرا ہا نا زعیم رانا صاحب، اوہ اک پیراں توں معذور ہے، اوہ تصور دا بڑا فین آ۔ اوہ مینوں بار بار فون کردا کہ اپنے بیٹے نوں مینوں ملاؤ۔ میں آکھیا ضرور ملانا چاہیدا ہے۔ اوہدے کول، ہاں، آفتاب دا بیٹا۔ اس زعیم کول فیر چلے گئے، زعیم نال اوہناں نوں ملوایا، زعیم بڑا خوش ہویا اور اوہناں نے ولاگ فیر چھوٹا جیہا بنایا۔ تسی ویکھیا جناب، میں تہاڈا شکر گزار ہاں۔ جناب، نصرت کا نام اس کا مرشد نے رکھیا۔ تے مرشد نے رکھیا نصرت، نام تاں پرویز دے پرانا۔ کیا تھا؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ مرشد نے نام رکھیا جی، ایہہ دس رہے نیں رانا صاحب۔ سرزمین فیصل آباد۔ سرزمین فیصل آباد، بالکل جی۔ میں صحیح ہوں برو۔ جناب، رانا صاحب، اللہ پاک تہانوں صحیح رکھے اور تسی خوش باش رہو، ہمیشہ سلامت رکھو۔ میرے نال کتنے لوک نیں جناب، سارے کمنٹ تے کر دیو، دو شو ہو رہے نیں۔ بڑا دل ٹٹدا ہے جناب، دل دے ٹوٹے ٹوٹے ہو جاندے نیں جدوں اتنے اسی محنت وی کر رہے ہاں، اتنے لوک وی ساڈے نال سوہنے سنکھے آ رہے نیں۔ ایہدا مطلب ہے کہ اسی رائٹ جگہ تے جا رہے ہاں، کیونکہ ساڈے نال سمجھدار لوک سانوں ویکھ رہے ہوندے نیں اور ایہدا مطلب ہے کہ اسی رائٹ جا رہے نیں تے لوک سانوں کیوں ویکھن؟ تے فیر اوہ لوک کیوں نہیں ہوندے جناب، جنہاں نوں آنا چاہیدا ہے اس براڈ اتے لے کے جاون واسطے؟ ہاں، دل تے ٹوٹے ٹوٹے۔ مجرا ویکھنا چاہندے نیں، کوئی کر سکدا تہاڈے چوں؟ نہیں، میرے کول تاں سدھی گل ہے، مجرا کدی ویکھیا نہیں تے کر تے کی کر۔ کسے رت ایہہ جوان تے گھوڑے جنگ دی شان ہوندے ہن۔ ہن بیچارے دوویں نچدے ہوئے نظر آ رہے نیں۔ ہاں جی، دوویں نچدے ہوئے نظر آ رہے نیں جناب۔ اس واسطے جناب اللہ تعالیٰ بھلا کرے۔ جناب عنایت۔ فی امان اللہ۔ اچھا، کی آکھدے پئے ہو جی؟ بیوٹیفل، اچھا پروگرام کیا بچوں نے۔ بالکل جی، بے حد شکریہ تہاڈا رانا صاحب، تسی بچیاں نوں سہرا رہے ہو۔ ایہہ صبح میں ایہناں نوں کمنٹ وکھانے وی نیں اور اوہ بڑے راضی ہون گے۔ میں صحیح ہوں جناب، تہاڈا بے حد شکریہ رانا صاحب۔ اور فیاض صاحب، اللہ پاک تہاڈے چہرے تے اسے طریقے مسکراہٹ رہے، تہاڈی اولاد نوں فرمانبردار بناوے، کدی کوئی غم تے سایہ نہ آوے۔ وقت اپنے کول اجازت لون دا آ گیا کہ جاری رکھیے؟ ایہناں نوں پچھنے آں جی۔ جاری رکھنا چاہیدا، آپاں کی کرنا؟ اجے تک تے بیٹری کوئی نہیں گئی، اجے تے بیٹری 64% کھلوتی۔ اگے بیٹری چکی جے چکی۔ اگے بیٹری چکی جاندی ہے جناب۔ تسی دسو، چلیے یا پرے؟ نہیں، انج نہیں۔ جدوں تسی جانا چاہو، تسی جناب جا سکدے ہو۔ صبح بخیر۔ ٹھیک ہے نا؟ جیہڑا بندہ جانا چاہے، سانوں دس کے جناب چلا جاوے، اسی اوہدا انتظار نہ کردے رہیے۔ فیاض عطاری صاحب کہہ رہے ہیں صبح بخیر۔ جناب، صبح بخیر کتھے کہہ رہے ہیں؟ فی امان اللہ آکھدے پئے نیں۔ فی امان اللہ۔ کتھے جاؤ؟ شیعہ۔ ہاں۔ اچھا جناب، تسی جیہڑا وی بندہ جانا چاہے، سانوں دس کے ضرور جانا، اسی اڈیک نہ بنائی رکھیے، اسی براڈ نوں اج لما لے کے جانا۔ کیوں جی؟ بالکل۔ لما لے کے جانا۔ انشاءاللہ۔ کیونکہ میں پرویز دے حوالے مائیک کردا پیا اور میں اک کم کردا پیا۔ ہاں جی، آپاں رل کے باہنے، میرے کول کوئی بولی نہ ہی نہیں۔ یار، اتنے دناں توں میرے نال، اجے تینوں بولنا نہیں آندا۔ ہوندا تاں ہے، لیکن ہماری 18% ہے۔ باقی لوک وی ضرور دس دینا کہ بیٹری تہاڈی کتنے فیصد ہے جناب، ضرور دسنا۔ ایہہ براؤ نوں اسی تھوڑا لما لے جانا چاہ رہے ہاں، تسی کی آکھدے ہو جناب ایہدے بارے، ضرور دس دینا۔ میں ساری رات تہاڈے نال ہاں۔ غلام علی، اوئے ہوئے، شہزادہ، شہزادہ، کچھ پیتا کھادا، شہزادہ۔ اج جناب بیف اور مٹن اور چاول مٹھے چلے نیں۔ پرویز، آپاں وی کچھ کھائیے، بھکھ تے لگی کھلوتی۔ براؤڈ کر کے اس بعد ویکھاں۔ توں براؤڈ نوں جاری رکھ، میں کوئی گھر آرڈر لا آیا ہوں۔ رانا بھائی کہہ رہے ہیں کہ میں شیعہ ہوں۔ جناب، سانوں ایہدے نال کوئی شیعہ، کی آکھدے ہو شیعہ؟ تسی شیعہ ہو تے شیعہ ہونا کی ہے؟ کی خیال ہے تہانوں، کی لگدا ہے؟ اسی سنی آں تے فیر وی مولا علی سرکار پڑھنے آں۔ جناب، دوویں پڑھنے آں۔ شیعہ ہونا، اچھا انسان ہونا ضروری ہے۔ باقی تہاڈا ایہدے، اسی اس تے کوئی بحث مباحثہ نہیں کرنا۔ پرویز بھائی، آپ بیٹھو، خوبصورت ہیں، آپ بہت خوبصورت ہیں۔ ایہہ جناب، آپ بہت خوبصورت ہیں۔ حاجی منظور تھلے ہور وی لکھیا۔ او نہیں جناب، تسی بہت خوبصورت، پرویز بھائی، آپ بہت خوبصورت ہیں۔ خوبصورت ہیں یار، میں کوئی کوڑ وی ماردا؟ پرویز میک اپ نہیں پکڑتا تو حاجی منظور کو بلا لیں۔ اچھا، میک نہیں پھدا تے حاجی منظور نوں پہلے بلا۔ حاجی منظور امام مسجد ہے ساڈی مسجد دا۔ اچھا جناب، کسے نوں نہیں چھیڑنا، کسے فرقہ واریت تے گل کرنی ہی نہیں۔ کسے فرقہ واریت تے کوئی گل نہیں ہے جناب۔ الحمدللہ اسی مسلمان ہیں اور مسلمان اسی ہیں، اسی مسلمان ہیں۔ شیعہ مسلمان ہے، سنی مسلمان ہے، فرقے نیں، اختلاف ہے اک دوسرے دے نال، تے ٹھیک ہے۔ ہن پھدنا جناب۔ چلو، پھدا۔ پھدا ہور نہیں تے بھئی حاجی منظور ہوندا کتے۔ ایویں دی ایویں گل ہے۔ اک نظر تہاڈی نظر اک شعر کرنا چاہنا رانا صاحب، سن کے جانا تے شعر تے غور کرنا کہ بہتا کھادیاں رج نہیں ہوندا تے ننگا پنڈا کج نہیں ہوندا۔ کج نہیں ہوندا۔ دل وچ بغض حیدر ہووے، پینڈا ہی پوندا، حج نہیں ہوندا۔ دل وچ بغض حیدر ہووے۔ اور دمی سورج رتا لگدا ہے، دن گرمی دا تتا لگدا ہے۔ کون ہے مومن، کون منافق، ذکر علی توں پتہ لگدا۔ سبحان اللہ جی۔ جی، ذکر علی کرنا اگر ایہہ شیعہ دی دلیل ہے تے فیر اسی وی ہاں۔ دل والا دکھڑا نہیں کسے نوں سنائی دا، اپنیاں سوچاں وچ آپے ہی مک جائی دا۔ ہائے، دل والا دکھڑا نہیں کسے نوں۔ یا میری تقریر سن۔ جناب، بور ہو جاؤ تے جناب، سانوں خدا حافظ ضرور آکھ کے جانا جناب، خدا دا واسطہ جے۔ او اک بندہ نعرہ حیدری، یا علی، یا علی۔ علی نوں مننا ضمیر آدی، جیہڑا علی نوں مندا ہے، او آدی ماں نوں مبارک دیوے۔ ہاں جی، ایہہ پکی ٹکی نبی دی حدیث ہے، میں اپنے کولوں گل نہیں کیتی۔ جیہدے دل وچ عشق علی ہے نا، او مبارکباد دیوے ماں نوں، او حلالی ہے۔ نبی دی حدیث ہے کہ علی نوں مننا حلالیاں دا کم ہے۔ بالکل جی، بالکل صحیح کہا آپ نے۔ رانا صاحب، تسی میری گل دے نال، میری گل دی تصدیق کر رہے ہو جناب، تہاڈا بے حد شکریہ۔ یا علی۔ ہاں، شعر اک وکھیا ہے۔ کی آکھدے پئے ہو جی؟ علامہ لاہور، اللہم لاہور۔ اچھا جناب، شعر وکھیا ہے علی دی شان وچ، سناواں چا؟ سناؤ جی، ست بسم اللہ۔ میں بھاویں سورج دے پیر نپے، رات سر توں ٹلی تے ہے نا۔ واہ جی واہ۔ میں بھاویں سورج دے پیر نپے، رات سر توں ٹلی تے ہے نا۔ لوگا دن کوئی نہیں میرا، کوئی نہ ہووے علی تے ہے نا۔ سبحان اللہ۔ لوگا دن کوئی نہیں میرا، کوئی نہ ہووے علی تے ہے نا۔ بہرحال، پرویز عالم لوہار، عالم لوہار، میں آہنا بھئی علامہ لاہور، لے، عالم لوہار، ایویں دل والا دکھڑا نہیں کسے نوں سنائی دا، اپنیاں سوچاں وچ آپے ڈب جائی دا۔ تے عالم لوہار دی اج وی قبر کتھے؟ تسی نہیں دسنا، لیکن اپنے جیہڑے ویر ویکھ رہے نیں، او ماڑا ہی دس دین۔ جی، پرویز سومرے صاحب دا سوال ہے کہ عالم لوہار دی قبر کتھے؟ ہاں جی، بڑا وڈا بورڈ لگا ہویا ہے قبرستان دے باہر۔ تہانوں پتہ ہے نا، مڑ بعد تہاڈے کول پچھ لیواں بھئی توں دس تے مڑ۔ مینوں تاں پتہ ہے۔ ہیں؟ میں تاں کئی وار رستے کول گیا ہاں۔ تے گئے ہو؟ ہاں جی۔ تصور علی۔ Body guard. کھانے دا بندوبست نا، کھانے دا۔ اوہنوں اٹھا کے آکھ۔ لائیو بند نہیں کرنی، ہم آپ کے ساتھ ہیں۔ محمد سکندر صاحب، اسی لائیو بند کر وی نہیں رہے۔ اگر نہ ہووے تاں فیر میری آ کے گل سنیں۔ برگر پوائنٹ والا نہیں ہونا۔ میں بڑا شرمندہ رات توں۔ کیوں جی؟ صبح صبح جیہڑے اٹھے بیٹھا۔ یار کوئی نہیں یار، کوئی گل نہیں بھلا، کوئی ایسی گل ہی نہیں پرویز صاحب۔ یہ تو پرویز بھائی کو پتا ہوگا۔ پرویز بھائی پئے آکھدے نیں، فیاض عطاری صاحب آکھدے پئے تینوں پتا ہوسی۔ لالہ موسیٰ قبرستان سڑک دے اُتے۔ آ لالہ موسیٰ مڑ لکھ کے گھل چھڑیا ڈاکٹر رانا شفیق صاحب نے۔ لالہ موسیٰ۔ لالہ موسیٰ جناب انہاں دی قبر ہے۔ ہاں، اوہ تاں تصویر وی بورڈ تے بنی ہے۔ میں پنڈی جاندا رہیا تاں لنگھ تے جاندا رہیا۔ اچھا۔ ہاں جی، فاتحہ وی پڑھ کے جاندے اتھے۔ ہاں ہاں۔ گڈ ہو گیا۔ اوہ ہیگے وی ادھر دے، لالے موسیٰ دے نیں۔ ہن عالم عارف تے جاندا۔ اوتھے بٹوا پیندا جی، ویکھ لا۔ تصور۔ میں تینوں آہندا بار گھٹاواں، میرا ہی بار ودھنا شروع ہو گیا۔ اچھا جناب، عالم لوہار کی قبر لالہ موسیٰ ہے جی۔ ایہہ ڈاکٹر صاحب فرما رہے ہیں لالہ موسیٰ، بالکل جی ڈاکٹر صاحب، لالہ موسیٰ ہی ہے۔ لالہ موسیٰ کھاریاں۔ اچھا۔ ہاں۔ لالہ موسیٰ کھاریاں۔ اگلے الفاظ نہیں بول۔ ایہہ اگاں کیہڑے کیہڑے پاسے جاندا ہے لالہ موسیٰ کھاریاں؟ اگلا سٹاپ کیہڑا؟ لالہ موسیٰ کھاریاں اگے آ جاندا ہے سرائے عالمگیر، جہلم، سواوا، مندرہ، گجر خان، واہ۔ تے روات، اگے فیر دو رستے کہ پنڈی تے کہ اسلام آباد۔ ہاں۔ 500 لے جا، 500۔ ہاں جی، بالکل جناب، تسی ٹھیک فرمایا۔ جتنے کہ احباب ساڈی براڈ تے ہو جناب، جیہڑے نویں آ رہے ہو، چینل نوں سبسکرائب کر لینا، جیہڑے پرانے ہو، لائک کر دینا۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں ضرور اپنی دعا وچ یاد رکھنا ہے۔ اوہ اپنا چینل، سکا چینل ہے یار، اوہنوں کیوں متریا بنا لیا نے؟ اس تے میں ہن ویڈیو لاونی چھڈی جانا ہے، کوئی اوہنوں ویکھدا ہی نہیں یار۔ 20 ویوز، 8000 سبسکرائبر نے۔ لالہ موسیٰ گجرات۔ گجرات لنگھ تے لالہ موسیٰ۔ ہاں جی، گوگل میپ شروع۔ ایہہ جی ساڈا گوگل میپ ہے۔ سانوں جیہڑے رستے تے پتہ نہ لگ رہیا، اسی انہاں نوں فون کرنے آں۔ گٹ والا کتھے؟ فیصل آباد دے اگلے پاسے۔ ادھروں وڑیے تے پہلا، اتھوں نکلے تے آخری۔ اچھا۔ ٹول پلازہ گٹ والے، جیہڑے فیصل آباد دے ہن، انہاں نوں پتہ ہے۔ اچھا۔ اچھا، آ کے، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ چل، لے جا۔ جناب، فیر دینا، فیر دینا۔ دینا اوہ جہلم توں اگے۔ اچھا، جہلم توں اگے۔ ہاں، اوہ سوری، میں بھل گیا، اوتھوں میرپور رستہ جاندا۔ اچھا، اچھا۔ تھوڑا جیہا گن چا یار، لالہ کھاریاں توں گن چا، سارا پتہ لگ جاسی، سارے سانوں وی پتہ لگ جاسی۔ اچھا۔ لالہ موسیٰ کھاریاں، سرائے عالمگیر، جہلم، دینا۔ دینے توں اگے سواوا۔ ترکی وچ آ جاندی اے، سٹاپ تے نہیں، ایہہ چڑھائی دا نام ہے۔ ترکی، سواوا، مندرہ، گجر خان۔ اگے روات، اگے فیر دو رستے، اک اسلام آباد تے اک پنڈی۔ اچھا۔ کھبے پاسے پنڈی، سجے پاسے اسلام آباد۔ ہاں۔ اگے فیر کھنہ پل تے فیض آباد تے پشاور منڈی، پشاور موڑ تے گنج منڈی گولڑہ۔ ہاں۔ سدھا ٹیکسلا، ترنول، ٹیکسلا کے شروع ہو جاندے فیر پشاور نوں۔ اچھا، پاکستان گوگل میپ جی۔ رانا صاحب آکھدے پئے نیں کہ ڈسٹرکٹ گجرات ہے، ڈسٹرکٹ۔ ضلع؟ ہاں۔ ضلع گجرات ہے۔ ضلع گجرات۔ گجرات دا بڑا ایریا ہے۔ ہاں۔ بڑا لما چوڑا ایریا گجرات۔ اوہ نا، اسی آئے ان پڑھ۔ اوتھے، ایتھے آ گیا، اینوں میں ڈسٹرکٹ آہندا پیا، مینوں کوئی نہیں پتہ لگدا، خبر میں وی صحیح دسیا کہ نہیں۔ میں وی پہلاں ضلع دا ناں ڈسٹرکٹ۔ اچھا جناب، اوتھے نا اک بندہ آ گیا اپنا، اوندا کی ناں ہے؟ نہیں ہوندے پٹواری۔ اوہ اک بندہ آیا اتھوں دا تے اوہدے نا رنجکا جتھے اس گڈے لوسن، لوسن دے بنے تے کھڑا ہو گیا۔ اس آکھیا، بابا جی، 2 کنالی تے لوسن ہو گیا تے ہور کی ہے؟ اوہ بابا آکھے 2 کنالی رنجکا۔ اوہ آکھے لوسن تاں ہو گیا، اس آکھیا 2 کنالی رنجکا۔ ہاں۔ اوہ بڑا حیران، اس آکھیا رنجکے نوں ہی لوسن آکھدے نیں۔ اوہنوں پچھے پتہ لگا۔ کی ہویا؟ کی لون گیا؟ اگاں ویکھ لویں۔ ادھر لے لو، ادھر مڑ کر لیساں۔ اٹھ، اٹھ کھلو۔ تصور علی۔ اچھا جناب، بے حد شکریہ۔ غلام علی کی آہندا پیا، کٹ ای گیا منٹ مار کے جناب تہاڈی، کیا بات اے تہاڈی۔ خیال ٹی وی تے جناب ضرور اک واری ٹائم دیو۔ یقین جانو میرے پیارے دوست، تہاڈے کول گل لکی چھپی نہیں رکھنی۔ جیہڑا بندہ 8 سال لگاتار، کوئی ایسا دن نہیں جنھے ورک نہ کیتا ہووے نیٹ تے، ویڈیو اوہ وی دو ٹائم ڈیوٹی۔ دو ٹائم ڈیوٹی، ویڈیو اپلوڈ نہ کیتی ہو، ویڈیو روزانہ اپلوڈ کرے اور اوہنوں آمدن نہ ہووے ٹکے دی، اوندا کی حال ہوسی؟ سکیاں ٹکراں ویچ کے پیکج لاون دی نوبت آ جاندی کدی کدی۔ اور کمنٹس پڑھو، کی آکھدے؟ آکھدے پئے محمد ثقلین صاحب آکھدے پئے نیں، اور جس دن میرا ویاہ ہووے گا، ہائے ہائے ہائے، میرے سجن تے متر بیلی، بھولا جٹ تے شیخو تیلی، رانا صفدر، بابو مٹی، تیرا کاکا جینا چنے، ہیں؟ ہر پاسے واہ واہ ہووے گا جس دن میرا ویاہ ہووے گا۔ یار، بڑا یاد کروائی جانا ثقلین صاحب، کیا کہنے، جس دن میرا ویاہ ہووے گا۔ ہاں، بالکل۔ اچھا، استاد جی۔ جی، جی۔ اک نا گل ذہن چ نہیں آؤندا، جواب ذہن چ کدی آؤندا، فیر میں آہنا شاید میری گل، جنہاں شادی نہیں کیتی، ہاں، اوہناں دے وی حال آ۔ ہاں۔ تے جنہاں کیتی، اوہناں دے وی حال آ۔ یار، شادی راس آ جاوے نا پرویز، تے شادی جنت نما زندگی ہو جاندی۔ جے شادی راس نہ آوے، شادی راس نہ آوے تے اوہدے رنگی دوزخ کوئی نہیں۔ ویری وی اوہ کوئی۔ سانجھا بھاجی، I am very sad ہے جی۔ کیوں سیڈ ہو جناب؟ کیوں پریشان ہو پریتم کمبوج جی؟ تسی کیوں ویری سیڈ ہو؟ کیوں پریشان ہو؟ تہاڈی پریشانیاں دی مرہم دیاں پٹیاں سی بیٹھے آں۔ حکم تے کرو جناب۔ پریتم صاحب، کوئی تسی اردو ایپ کر لو، سانوں تہاڈے کمنٹ صحیح پڑھے جاندے۔ نہیں، نہیں، میں صحیح پڑھ لئی۔ سچی گل ہے۔ ایہہ کی آکھیا نیں بھائی؟ لوسن، ہاں جی، لوسن رزقاں تے، اوہ آکھدے بھئی رزقاں توں آ کے لوسن۔ بالکل سچی گل ہے جناب۔ بے حد شکریہ جناب رانا صاحب، تسی ساڈی گل دے نال جناب ایگری کر رہے ہو، ساڈے نال گفتگو فرما رہے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، تہاڈے ہتھ چ اللہ پاک شفاواں رکھے۔ جناب بہت بیڈو تلی۔ گنگو تے۔ نہیں۔ بیڈو تیلی۔ ہاں جی، بالکل جی، ایویں گل ہے۔ محمد ثقلین آکھدے پئے نیں بھئی کہ ویلکم پریتم کمبوج جی، پتہ نہیں کیا ہوا ہے بھائی جی۔ اچھا، کوئی تاں پتہ ہوسی یار، پریشان توں ایں تے تینوں پتہ تاں ہونا چاہیدا بھئی توں کیوں پریشان ایں۔ اگر پتہ ہی نہیں تے جناب، اوہ ڈاکٹر کول اک مریض چلا گیا نا۔ ہاں جی، لطیفہ دسے گا، لطیفہ۔ لطیفہ۔ ڈاکٹر کول گیا تے ڈاکٹر نے کہیا، اس چیک کر۔ اوہ ڈاکٹر چیک کیتا، اس آکھیا، کتھے درد ہے؟ آہندا، فیس دس۔ اس آکھیا، فیس دس۔ اس آکھیا، 500۔ اس آکھیا، نہیں، گھٹ کر۔ اس آکھیا، گھٹ نہیں ہو سکدی۔ اس آکھیا، مڑ لبھدا رہ۔ درد کتھے؟ جناب، توں سانوں کوئی دسے سہی بھئی تینوں معاملہ کی ہے؟ بابو تیلی، بابو تیلی، بالکل جناب۔ بابو تیلی آکھدے پئے نیں۔ اچھا جناب، اوہ آکھدا تینوں مرض کی ہے؟ مرض دس۔ تے اوہ آکھے جناب مڑ لبھدا رہو۔ اس گل تے ہن سانوں دسے سہی، چوہدری سلمان جی۔ شکار ہوندے نیں، کوئی دنیاوی شکار ہوندے نیں۔ چوہدری سلمان کی یاد میں رو کر سوتے ہیں۔ ایہہ ہن کیہڑی گل ہو گئی؟ سلمان۔ جناب، اپنے وڈیاں نوں یاد کرو، ایہناں دے وچوں تہانوں کی لبھنا نیں؟ بابا جی، اگر کوئی شخص آپ کو کھوتا کٹ دے اک منٹ۔ ڈیلیٹ کیوں کر دینا جناب؟ میسج آون دے نیں وچ میدان دے، ڈیلیٹ کیوں کرنا ہے غلام؟ رانا صاحب فرما رہے ہیں کہ میں آج گھر میں اکیلا ہوں، سب مجھے لگتا ہے کہ میں نے اپنی فیملی میں بیٹھا ہوں آپ کے ساتھ۔ جی، بے حد شکریہ جناب تہاڈا۔ شکریہ۔ رانا صاحب، تسی ساڈی فیملی the حصہ ہی ہو، یوٹیوب فیملی the حصہ ہو۔ تہاڈیاں محبتاں نیں جناب، تہاڈا بے حد شکریہ، تہاڈا پیار ہے۔ جناب، میرے جان ہیں چوہدری سلیمان۔ چوہدری سلمان کیہڑا بندہ؟ توں یار نا اوہدے تے گٹا سٹ اک ٹرالی۔ ایہہ دو چار نا گلاں باتاں کر، میں 1 منٹ چ آیا ہاں۔ کی آکھدے؟ رانا صاحب، پرویز صاحب نال گلاں کرو، تہاڈے کمنٹ شامل کردا، کیویں پٹھے سدھے۔ نہ جی، مینوں پڑھ یار، نہیں پڑھنے ہوندے نا، توں اوہنوں سنائی رکھیں۔ یا علی مدد، مولا علی مدد۔ رانا صاحب، تہاڈے کمنٹس میرے کول نہیں پڑھی بنے۔ اردو دا تے میں جٹ جپھا لا لینا ہوندا ہے۔ تیرے کولے بیٹھا۔ میں پانی سے لینا چاہوں گا۔ جٹ جپھا لا لینا، لیکن مینوں انگلش نہیں پڑھنی آندی، اردو تے میں چند پڑھ لینا۔ بابا جی، سلطان راہی کا کیا حال ہے؟ جی بالکل فٹ ہے، کوئی دو کو پلیٹاں کٹے دیاں، کوئی دو مٹھیاں چولاں دیاں، کوئی پنج ست روٹیاں کھا تے فٹ ہو تے بیٹھا ہے۔ ماشاءاللہ، اج دا دن بہت زبردست گزریا۔ اج دے اپنے کیہڑے ویر کنہاں کول نہیں جا سکدا سی یا کنہاں نال گفتگو نہیں ہوندی سی، اج دا دن اوہناں چ گزاریا، شام آپ دے ویراں نال گزار رہے ہیں۔ انشاءاللہ کل دا دن وی اپنے چ گزاراں گے، اس توں بعد کم تے فیر زندگی دے میلے نیں۔ دوسرے دن، تیسرے دن تہاڈے کول آندے جاندے رہواں گے، کیویں ٹائم ملدا رہے گا۔ تہاڈے توں میں دور نہیں ہوندا، جو کچھ مرضی ہو جاوے۔ فیاض عطاری صاحب، مسکرا رہے جے، ایویں ہسدے ہی رہیا جے۔ ایویں ہسدے رہو، وسدے رہو، اسی تہاڈے نال تے تسی ساڈے نال۔ ایہہ زندگی چار دن انسان دی ہیگی اے۔ ایہہ زندگی ایویں ہس کھیڈ تے گزاراں گے تے اچھی رہے گی، تے چپ چپ زندگی کاہدی؟ کیوں سلطان راہی صاحب؟ وقت اچھا گزارو، محبتاں چ گزارو۔ کیہڑے اپنے نیں، اوہناں توں کدی دور نہ ہووو، تے دور جاندے وی تاں اوہناں نوں دور جان نہ دیو۔ تے ہمیشہ اپنے دا احساس کروانا چاہیدا بھئی میں تیرا، توں میرا، تے زندگی اچھی گزردی جائے گی۔ کیوں فیاض صاحب؟ آمین رب العالمین۔ ہنے پڑھ لینا، ایہنے جٹ جپھے لا لئی دے نیں۔ ہاں۔ ہاں، پی لواں لا لیا۔ تے اس وجہ توں کر تے انشاءاللہ اج دا دن بہت زبردست گزریا، لیکن وڈے بھائی دی بڑی یاد ہوندی ہے، لیکن آ گئے فیر ایتھے۔ لیکن رات اسی 3 وجے وی اکٹھے آسے، لیکن اوہ لائیو نہیں ہو سکدے آسے۔ راتیں بڑا انتظار کیتا تہاڈا، تسی ٹکرے ہی کوئی نہیں۔ تسی اوہ گل اپنے سائیڈ تے رکھو۔ تھلے کی؟ سچی گل آ گئی پرویز بھائی۔ آج تھلڑا نہیں بڑی ہونا۔ غلام علی آج، اچھا، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ لوگوں کی بہت یاد آئی آج۔ پریتم کمبوج۔ غلام علی، تیرے میسج میرے کول نہیں بڑی ہونا، کیونکہ میری اینی تعلیم نہیں ہیگی۔ میں آ رہا۔ ہاں جی۔ میں آ جاؤں۔ جی، تسی سوٹا مار لو۔ سارے آ جانا، چنگا چنگا کم دکھائی کرا گیا۔ بیلی میرے ویکھ لا جناب، سن لو بھئی بیلیاں دی گل۔ میرے منہ چوں جیہڑی گل توں میں لکیا نا، اوہ دسی کھڑوتا۔ نویں گل کر کھڑوسن۔ اچھا جناب، میں تہاڈے کمنٹ شامل کر دینا جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ یا علی مدد توں اگے شروع کرنا سکدے ہن بھائی، یا علی مدد، پیر مولا علی مدد۔ بابا جی سلطان۔ بابا جی، سلطان راہی کا خیال رکھو، سو نہ جائے۔ ایہہ یار تیرے تے بڑا اڑامبا یار بندے نوں۔ سو نہ جاوے ہے۔ میں ٹائٹ ہاں بابا جی۔ علی علی کہو سدا راضی رہو۔ بالکل جناب، علی علی کرن والا کم از کم ولی بن جاندا جناب۔ رانا صاحب فرما رہے نیں کہ پیر مولا علی مدد، پیر مولا علی مدد جناب، پیر مولا علی مدد جناب، پیر مولا علی مدد۔ ثقلین صاحب، پریتم کمبوج آکھدے پئے، ہم اس کے بنا نہیں رہ جاتے۔ بھئی، پراں اوہنوں بھونکن دے کدے، ہن میں ایویں نہ مینوں غصہ اس تے آ جانا۔ جناب، سچی گل ہے پرویز بھائی، آج ڈھلتی ہوئی شام نے جب رنگ بدلا۔ غلام علی آئے نیں وچ میدان دے جناب، آپ دی قلم دوات لے کے تے فرما رہے نیں کہ آج ڈھلتی ہوئی شام نے جب اپنا رنگ بدلا، مجھے بدلے ہوئے لوگوں کی بہت یاد آئی۔ ہائے، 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 ہائے۔ بھائی واہ، واہ، غلام علی، کیا کہنے، کیا کہنے، اللہ کاکا سو جا۔ اے میری دل میں، اچھا جناب۔ جیہڑے چلے جان۔ لالا موسیٰ۔ جیہڑے چلے جان، اوہناں واسطے۔ اس آکھیا، نہ تیرے آنے کی خوشی، اچھا۔ نہ تیرے جانے کا غم۔ ایویں گل ہے۔ نہ تیرے آنے کی خوشی، نہ تیرے جانے کا غم، بدل گئے وہ زمانے جب تیرے دیوانے تھے ہم۔ ایویں گل ہے، ایویں دی، ایویں۔ واہ پرویز سومرا، واہ۔ اج دھک نہیں کڈھی کھڑا۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ رانا شفیق صاحب فرما رہے نیں کہ پرویز بھائی، آپ بھی صحیح میں بچے خوبصورت سواری دیکھتے ہو۔ خوبصورت۔ اچھا، ہن تینوں سمجھ تاں آ گئی کی آہدے۔ نہیں، نہیں جناب، ایسی گل نہیں۔ پرویز دا ایہہ سسٹم ای کٹیا ہویا ایندا۔ ایہہ جماندرو سسٹم بند اے جناب، ایسی کوئی گل نہیں۔ ایہہ واحد ڈرائیور اے جیہڑا نشہ نہیں کردا۔ ایہہ واحد ڈرائیور اے جیہدے چ ایہہ سارے جراثیم ختم، کیونکہ پیدائشی ڈرائیور اے، جمدا ڈرائیور۔ اوہ تے تہاڈی گل دا جواب دینا۔ اک لیڈیز اگے بہہ گئی، سٹوڈنٹ ہووے، شالامار۔ کوئی غلط گل نہیں یار۔ اوہنے گفتگو کیتی، میں 100، میں کہیا جی 100۔ 100؟ ہاں، پڑھی ہوئی اے نا، تے 100 روپے والا میں ٹول پلازہ دے دتا۔ ہاں۔ توڑو توڑو دی ماں مر جاوے، اس دوئی واری گل وی کیتی ہووے۔ واہ، توں پڑھیا لکھیا محسوس کروایا آپ۔ ہاں۔ اچھا، تیری اوہ تے اتنی کہ انگلش ختم۔ ہاں، اتھے اینڈ کر دتی۔ انگلش دی تے مکا دتی۔ ہاں۔ بھائی، کمال کردے او جناب۔ اس توں بعد کوئی لفٹ دے دے چا بھج گئی۔ جناب، اک ساڈے نال نویں دوست تشریف لے کے آئے نیں کہ علی بھائی عید مبارک۔ جناب، غلام گیلانی موبائل والے آئے نیں جناب، آکھدے پئے نیں، تہانوں وی عید مبارک۔ عالم شیر بھائی، تہاڈا بے پناہ، گیلانی موبائل 8699۔ بالکل۔ عالم شیر، عالم شیر صاحب۔ عالم شیر، ویلکم ہو گیا تہاڈا جناب۔ براڈ تے تہانوں جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں جناب۔ تہانوں وی عید مبارک، عید دیاں ڈھیر ساریاں خوشیاں جناب، تہانوں مبارک۔ تسی ساڈی براڈ تے آئے، چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اج گلاں باتاں جناب، چل پروگرام ہو رہیا اے۔ اج لطیفے نیں وچ، شاعری اے وچ جناب، گلاں باتاں نیں، سلطان راہی دی بڑھکاں نیں وچ۔ محفل۔ جناب، سارا یارانہ چل رہیا جناب، چار یاراں دی محفل چل رہی۔ شیر اچھا نہایت آدمی ہے جناب جی، اللہ پاک انہوں مدینے لائے۔ اچھا جناب، محترمہ صغریٰ بتول صاحبہ، جی آیاں نوں، welcome back ہو گیا تہاڈا، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے مڑ تشریف لے کے آ گئیاں۔ عرب دی سرزمین توں نیں ساڈی پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، اور دعا گو ہاں کہ یا اللہ کوئی ایسا بہانہ بنا دے، کوئی میرا بہانہ بن جاوے، بہانہ کوئی بن جے، الٰہی نبی دے سفینے چ ہوواں، پروہنا میں اسے مہینے چ ہوواں، میٹاں میں اکھاں تے گھر ہووے اپنا، جے کھولاں تے بیٹھا مدینے چ۔ میٹاں میں اکھاں تے گھر ہووے اپنا، جے کھولاں تے بیٹھا مدینے چ ہوواں۔ کوئی ایسا سبب میرا بن جائے، میں روضے دے سامنے کھڑا ہو کے آکھاں، سوہنیا، انی طاقت پا جاندا میں، شہر مدینہ سر تے رکھ کے پاکستان چ آ جاندا میں، فیر میں گھر گھر ہوکا دیندا، آ جاؤ، آ جاؤ، نور خزینہ دیکھو۔ ہن ویزے دی لوڑ نہیں کوئی، رج رج شہر مدینہ ویکھو۔ ہن ویزے دی لوڑ نہیں کوئی، رج رج شہر مدینہ ویکھو۔ جناب، بے حد شکریہ۔ تے جناب، پانی پلا پلا کے ماریں گے پرویز بھائی۔ جناب، پانی پی کے بندہ نہیں مردا، پانی بڈ کے مردا۔ جناب، اسی پانی پیوا کے، بالکل ویری گڈ جناب، ویری گڈ پرویز بھائی، ویری گڈ۔ تہانوں جناب بڑی داد دے رہے نیں جناب فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ میں اتنی دیر سے پریشان تھی کہ ٹیٹور آئے گا، نام ہی نہیں لے رہا تھا، کھانے بنانے چلی گئی تھی، نیٹ ورک میرے ساتھ ہی چلا گیا۔ اچھا جی، محترمہ صغریٰ بتول صاحبہ، بے حد شکریہ۔ تسی کھانا کھانا ضروری ہے، کھانا چاہیدا ہے۔ پرویز بھائی، اے غلام بات کر رہے ہیں، نہیں کر سکتا۔ کی آکھدے پئے پرویز بھائی؟ ساڈی اردو کمزور ہے۔ غلط بات کر ہی نہیں سکتا۔ بالکل پرویز بھائی غلط گل نہیں کر سکدا جی۔ اوہ سچا بندہ، سچی گل اس کرنی ہوندی جناب۔ سبحان اللہ، ماشاءاللہ جی، محترمہ صغریٰ بتول صاحبہ، بے حد شکریہ تہاڈا۔ جدوں تسی ساڈی براڈ تے آؤندے ہو نا، تے مدینے دی یاد آؤندی، اور سیانے لوگ آکھدے نیں، جنہوں ویکھ کے، سندے پئے ہو؟ سندے پئے۔ جاگدے ہو؟ بالکل۔ جنہوں ویکھ کے اللہ اور اللہ دا حبیب یاد آ جاوے، اوہ اللہ دا ولی ہوندا جی۔ اللہ دے ولی دی ایہہ وی اک پہچان ہے، جنہوں ویکھیاں اللہ تے اللہ دا حبیب یاد آ جاوے، اوہ اللہ دا ولی ہوندا۔ جناب صغریٰ بتول سسٹر، عید مبارک تہانوں۔ ڈاکٹر رانا شفیق صاحب فیصل آباد توں عید مبارک کہہ رہے نیں محترمہ صغریٰ بتول صاحبہ۔ رانا صاحب مولائی آدمی نیں تے بہت ہی اچھے آدمی نیں۔ مینوں بڑے پسند آئے نیں، ساڈی براڈ تے آئے، چنگا لگا جناب۔ بے گردشِ عیاں ہمیں رنج بہت ہے۔ واہ غلام علی، آج تک گہرا ہو گیا غلام علی۔ بے گردشِ عیاں ہمیں رنج بہت ہے، کجھ خواب تھے ایسے جو بکھر گئے نیں، نہیں تھے۔ دکھ یہ ہے کہ میرے یوسف یعقوب کے خالق، وہ لوگ بھی بچھڑے ہیں جو بچھڑنے کے قابل نہیں تھے۔ سبحان اللہ۔ غلام علی یاد آ گیا۔ ہکی غلام علی۔ ایسے طریقے گل۔ اچھا جناب، جناب گیلانی موبائل توں جناب عالم شیر بھائی فرما رہے نیں، السلام علیکم میرے بھائی، میرے بھائی احمد علی، السلام علیکم۔ محمد علی، السلام علیکم۔ جناب، وعلیکم السلام جناب۔ جاگتے رہنا بھائیو، جاگتے رہنا بھائیو، جاگتے رہنا، جاگتے رہنا بھائیو، بالکل جی، جاگتے رہنا، جاگتے رہنا جناب، بالکل۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ خیر مبارک بھائی، آپ کو بھی بہت بہت مبارک۔ محترمہ صغریٰ بتول صاحبہ رانا شفیق صاحب نوں خیر مبارک کہہ رہیاں نیں۔ اللہ پاک میری پیاری بھین نوں کوئی غم نہ دیوے اور کوئی غم وی نہ دیوے۔ ایہہ جیہڑی میری بھین ہے نا، ایہہ غماں دے قابل ہے ہی نہیں۔ ماشاءاللہ۔ اچھا استاد جی، ماشاءاللہ بھین ساڈی عرب کنٹری دے وچ رہندے نیں۔ جی جی۔ اک سعودی عرب دے وچ دوست آیا تے اوہنے نا مینوں کھجور دا حلوہ دتا تھوڑا جیہا۔ اچھا۔ لیکن ذائقہ جی اوہدا یار، لیکن پتہ نہیں لگے بندا کیویں۔ ایہہ میں ماکھی دا تے کھجور دا بناؤندا۔ تے لیکن عربیاں دی بہت زبردست ڈش ہے، صبح صبح کھاندے۔ کھجور دا تے ماکھی۔ جانا چاہ رہے؟ یار، نظر تاں لگ گئی۔ اچھا جناب، ایہہ باجی صغریٰ بتول صاحبہ ایہدی ریسپی دس سکدے نیں بھئی کھجور دا حلوہ کیویں بندا، کہ میں تاں سندا ہی تیرے کول پیا۔ باجی صغریٰ، آپ گھر میں وائی فائی لگوا لیں۔ محمد فیض عطاری صاحب دا مفت مشورہ۔ کیا بات ہے۔ سانوں وی کوئی مشورہ دیو، اسی کی لگوا لئیے وائی فائی۔ اچھا جی۔ چھک لا، چھک لا۔ اچھا جی، بے حد شکریہ تہاڈا، جیہڑا کوشش، اچھا، جناب، بے حد شکریہ جی۔ بھائی، ہمارے ہاں وائی فائی لگی ہوئی ہے۔ لو جی، ہن اگلا مشورہ دیو۔ وائی فائی لگی ہوئی ہے اوہناں دے گھر، باجی صغریٰ بتول صاحبہ دے۔ نیٹ ورک کتوں خراب ہونا، سماں دا وی ہو جانا، وائی فائی دا وی ہو جانا۔ اچھا۔ ہاں، چلدا رہے موبائل دا وی۔ موبائل دا، صحیح گل ہے جی، ساڈے کول وائی فائی نہیں ہے، اسی تے موبائل تے کرنے آں۔ ہفتے the package لوا لئیے تے اگلے ہفتے دا فکر ہوندا ہے۔ ہاں جی۔ تے اوہ کدوں لگنا۔ ہاں۔ اچھا جی۔ اچھا، بے حد شکریہ تہاڈا ساریاں دوستاں دا، جتنے کہ احباب ساڈی براڈ تے ہو۔ خیال ٹی وی نوں اپنے خیالاں چ نہیں یار، حقیقت تے یاد کرو۔ اس تے تھوڑی جیہی مہربانی فرماؤ۔ پھر آپ کا نیٹ ورک کیسے چلا جاتا ہے باجی؟ جدوں بجلی چلی جاوے یا کوئی پرابلم بن وی سکدا ہے کہ وائی فائی، ایہہ تاں کوئی تصدیق نہیں کہ ایہدے نال نیٹ ورک جانا ہی نہیں۔ میں وائی فائی لوائی ہے۔ اکدے لا چھڈی۔ اکدے لا چھڈی ہے۔ 2 MB speed آندی ہے، 2 دناں چ ویڈیو اپلوڈ ہوندی ہے۔ ہاں۔ تے کہندے لاہ چھڈی اسی۔ لاہ چھڈی تے میں تے نیٹ تے اس تے آ گیا۔ ہن مینوں سارے مشورہ دیندے، میں نا بھئی نہیں، کیونکہ جنوں سپ لڑے تے رسی توں وی ڈردا۔ شروعاتی لگے تے ٹٹانے دا وی ڈر۔ ٹٹانے دا ڈر۔ اچھا۔ 10 12 موبائل چلائیے۔ 10 12 چلائی رکھن، سانوں اکو ہی بڑا۔ ہاں۔ پھر اچھا جی، بے حد شکریہ تہاڈا۔ ہماری بیٹری 6% ہے جی۔ مہربانی، شکریہ۔ تسی کنے کمنٹس کردے جے، سب نالوں زیادہ میسج تہاڈے آندے نیں فیاض عطاری صاحب۔ دلوں شکر گزار ہاں، دلاں چ محبتاں نیں تہاڈیاں تے زبان تے نام نہیں پاندے۔ پہلے لائلپور تھا، پہلے لائلپور تھا، 1974 کے بعد فیصل آباد نام رہ گیا۔ جناب رانا شفیق صاحب فرما رہے نیں، بالکل اسے طریقے پہلے اوہنوں لائلپور ہا جناب، فیصل آباد دا نام لائلپور ہا۔ لائلپور دیاں ناکھاں توں لیاویں تے میں بیٹھا کھاساں۔ اج وی بندے لوگ لائلپور لائلپور دے، بالکل جناب۔ اچھا، گیلانی موبائل والے آکھدے پئے نیں کہ علی بھائی، جاز کا ٹاور لگوا لو۔ لگوا لیں۔ جاز دا ٹاور ساڈے موڈھے چ۔ جاز دا ٹاور جناب، تہاڈے ہوندیاں وی جاز دے مشورے دے رہے او جناب، مرضی والے نیں۔ ہن گیلانی موبائل جناب، ایہہ ایسی قدیم دکان ہے کہ سب توں پہلے اس بندے نے لوڈ رکھیا ساڈے علاقے تے۔ ایویں گل ہے نا؟ اس بندے نے لوڈ رکھیا اور ساری ایکسیسری دا کم کردا سارا جناب اوتھے۔ ایہہ ایزی پیسہ، ایزی لوڈ، سارا کچھ ایہہ لیا، بل تارن والا سسٹم سارا تہاڈے کول آ۔ جے تسی سانوں ایہہ جاز دا مشورہ دے رہے او ٹاور لواون دا، تے ساڈا مڑ اللہ ہی وارث ہے۔ جناب گیلانی موبائل، علی بھائی جاز کا ٹاور، بالکل جناب، میں تہاڈا کمنٹ شامل کر لیا اور ایہدا میں تہانوں جواب وی دے دتا جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ تو ساڈے براڈ توں اک شعر پڑھنا چاہ۔ ست بسم اللہ۔ ویکھ لیں پروین۔ جی سناؤ بھائی۔ ہیں؟ سناؤ۔ اچھا، میرا سینہ دم کرواؤ۔ واہ۔ میرا سینہ دم کرواؤ، میرے اندروں ڈر نہیں جاندا۔ واہ، واہ، واہ۔ محمد خان، میرا سینہ دم کرواؤ، میرے اندروں ڈر نہیں جاندا۔ راتاں لمیاں ہو جاون تاں سورج مر نہیں جاندا۔ واہ۔ راتاں لمیاں ہو جاون تاں سورج مر نہیں جاندا۔ اور ساہ دا بھار اولا بھار ہے، میں تاں ایہہ ازمایا، ایویں ڈبیا ہویا بندہ مر کے تر نہیں جاندا۔ ایویں ڈبیا ہویا بندہ مر کے تر نہیں جاندا۔ اک شعر ہور پڑھاں چا؟ ست بسم اللہ۔ تیری طبیعت ناگوار نہ گزرے تاں۔ پڑھاں؟ سناؤ جی۔ ہاں۔ پئی پہلے مینوں ہجر ستایا، واہ۔ ساہ نہیں آیا۔ واہ، کیا بات۔ مڑ کلاوا دکھاں پایا، واہ۔ ساہ نہیں آیا۔ واہ جی واہ۔ اوئے پٹھیاں سمجھاں آلیا پیرا ڈبدے دل دا، چنگا تیتھوں دم کروایا، اگلا ساہ ساہ نہیں آیا۔ چنگا تیتھوں دم کروایا، اگلا ساہ نہیں۔ ساہ نہیں آیا۔ جناب، پٹھیاں سمجھاں آلیا پیرا ڈبدے دل دا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، اچھا، ثقلین بھائی فرما رہے نیں، محمد ثقلین سیالکوٹی آکھدے پئے، میں بھی اسموکنگ کرتا ہوں۔ جناب، ایہہ عادت جو مڑ ہے تے مڑ کرنی پیندی کدی کدی۔ اچھا، سومرو بھائی، میں نے بتایا ہے کہ اسے چھری کہتے ہیں، چھری کہتے ہیں یہاں پہ نا شہد، اور کھجور کو، نرم کھجور کو مکس کر کے اس کی چوری بنا، اسے چوری آہندے نیں اوہنوں۔ ہاں جی۔ اوہ، کیا بات ہے، مینوں اوتھے اک دوست ہیگا سی، اوہنے لیاندا۔ باجی، ساڈے لئی چوری کیویں؟ تیرے ہتھ دی بنی ہوئی چوری ہووے، جیہڑا ساڈا دل آہندا ہے۔ تیرے ہتھ دی بنی ہوئی چوری ہووے، مدینے دی پر فضا بہاراں ہوون، باجی صغریٰ بتول دے ہتھ دی چوری ہووے، سامنے سرکار دا مدینہ ہووے، ہائے، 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 لطف آ جاوے، یقین کر۔ باجی صغریٰ بتول صاحبہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کیا بات ہے۔ واہ، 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 بھائی، واہ، واہ، کمال است، بہت اچھا، کمال است، فی امان اللہ۔ بالکل جی، فیاض طارق صاحب، فی امان اللہ۔ ساڈا ٹائم we ختم ہوندا جا رہیا ہے۔ اسی وی 2 گھنٹے تے مشتمل رکھ لئی اے براڈ۔ بالکل، 2 گھنٹے۔ 2 گھنٹے تے ساڈی براڈ وی مشتمل ہے۔ جناب، بالکل باجی صغریٰ بتول صاحبہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی ساڈے دل دی گل کیتی ہے، چوری، ہائے، چوری، میاں مٹھو چوری کھاتا ہے۔ ہاں، دوست اک ہیگا سی، اوہنے لیاندے نیں اوتھوں۔ اچھا۔ اوہنے کہیا، "پرویز بھائی، ہاں، تے کوئی دو چار چمچ۔" میں تاں اج وی اوہناں دا ذائقہ منہ چ پا، چوری۔ یار، کی مینوں یاد کرا کے میرے منہ پانی کڈھائی جان۔ جناب، بھائی، اللہ پاک آپ سب بھائیوں کو لے آئے اور سعودی عرب کے میں آپ کو سب کھانے بنا کے کھلاؤں گی اور اسپیشل وہ بھی کھانے بنا کے کھلاؤں گی اور اچھا کھلاؤں گی جو اللہ کے محبوب بہت پسندی سے، ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، سبحان اللہ۔ دل انج پیا کردا ہے کہ ہن اکھیں نوٹیے تے اوتھے بیٹھے ہوئیے۔ اللہ نے چاہیا تاں قربانی دی عید میری اوتھے ہی ہوسی۔ اچھا، جیہڑی اوہدے نال ہویا نا معاملہ ہو رہیا جناب، امید ہے کہ ایہہ چلا جاوے۔ ایہہ تسی دبئی نہیں جانا؟ سعودیہ۔ سعودیہ؟ ہو سکدا کہ پرویز سومرا آ جاوے سعودیہ۔ بکرا عید اوتھے ہی ہوئے گی۔ میں تہانوں نہ دس اک واری۔ کوئی اپنے بیٹھے نیں۔ اپنے بیٹھن تے بعد لوکاں براڈ ویکھنی۔ جناب رانا صاحب فرما رہے نیں کہ آپ کے پاس ڈاکٹر ہی صحیح آ جائے گا۔ اللہ پاک کا مہربانی سے۔ جی بالکل، 4%۔ جی 4% تہاڈی بیٹری، تسی بیٹری نوں، موبائل نوں چارج تے لاؤ، تہاڈا موبائل بند نہ ہو جائے۔ بھائی ایسی باتیں نہ، اللہ پاک آپ کو سب کو لے آئے، لیکن یہ ہر پرسنل باتیں جو ہے نا، وہ براڈ پہ نہ کریں۔ ایہہ گل تاں ہے۔ پرسنل، باجی صغریٰ تو نا کہ میں سیانی باجی آ گئی، عمر انہاں دی نکی ہے تے گلاں دادی بابے آدم دے ویلے دی کردی۔ ہاں۔ اچھا، بے حد شکریہ میری پیاری بہن، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ایہہ جناب عقل، اوہ حضرت سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم دے روضے دے تسی کول ہو اور ساڈے واسطے تسی بہت ہی محترم ہو اور تہاڈیاں دعاواں اللہ پاک قبول وی کرے گا انشاءاللہ تعالیٰ۔ کہ رانجھا بھی کی آکھ اوہ غلط لکھیندے۔ رانا صاحب، کیویں تسی کٹ وی دتا جناب، تسی اکلے گھر بیٹھے ہو۔ اج اکلے، اج ذرا کھلا ٹائم مل گیا سانوں جناب اک دوسرے نال گفتگو کرن دا۔ فی امان اللہ جی، فی امان اللہ جی۔ بالکل جی، فیض کھاری صاحب۔ شکر گزار ہاں، تسی سانوں اینا ٹائم دتا۔ جی ہاں۔ سب توں زیادہ کمنٹس اور گلاں باتاں وی تسی کر رہے سی۔ اچھا۔ ہاں، دلوں سلوٹ کرنے آں۔ جی، بے حد شکریہ جناب۔ رانا، کی جناب، رانجھا بھی چوری کھاتا تھا۔ مجھیں وی چریندا، جگر وی گٹے کٹدا۔ اور عزت دے لئی لڑے سی جیہڑے، سچے سن۔ واہ۔ عزت دے لئی لڑے سی جیہڑے، سچے سن۔ وارث شاہ جی ویسے کھیڑے سچے سن۔ وارث شاہ جی ویسے کھیڑے سچے سن۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ بالکل جی، محمد فیض عطاری صاحب، میلے چار دناں دے ہن اور ایہہ عیداں تے شبراتاں آندیاں رہنیاں۔ ہاں جی۔ چلے جانے۔ او جا رہے، انہاں دی بیٹری 4% ہے۔ بالکل، تسی چارجنگ تے لاؤ۔ بالکل، تسی چارجنگ تے لاؤ۔ اللہ تعالیٰ آپ کو اپنی حفظ و امان میں رکھے، آمین۔ آمین ثم اللہ پاک تہانوں وی اپنی امان وچ رکھے، اللہ پاک تہانوں اپنے حفاظت وچ رکھے، اللہ پاک تہاڈے نیڑے کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ سنو جی گل۔ بابا جی میری نذر۔ بابا جی تہاڈی نذر اک شعر کر دینے آں جناب، تسی شعر سنو گے؟ شعر سنو، تسی لطف لو، تہاڈی نذر ہے بگیانہ صاحب۔ کہ چانن والی منگ نہیں چھڈی، لوکاں اپنی جنگ نہیں چھڈی۔ اوہنے ہتھ دا میچ کی دتا، میں میلے وچ ونگ نہیں چھڈی۔ اوہنے ہتھ دا میچ کی دتا، میں میلے وچ ونگ نہیں چھڈی۔ بگیانہ تیری نذر آ شعر۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ سکلینڈ صاحب چلے گئے ہو؟ جاون لگے جس طریقے فیاض عطاری صاحب دس کے گئے نیں جناب، تسی وی دس کے جانا سانوں۔ براڈ سے جانے کا دل بھی نہیں، دل بھی نہیں۔ محمد فیاض عطاری صاحب، تہاڈی بیٹری دا معاملات نیں، ساڈے کول وی ٹائم تھوڑا ہے۔ اسی براڈ لمی اس واسطے اج کر رہے ہاں۔ ہاں، شکر مالک دا، فرسٹ کلاس۔ براڈ لمی 2 گھنٹے تے مشتمل ہے براڈ، اس توں بعد اسی بند کر دینی، اس توں بعد خیال ٹی وی واسطے اسی ویڈیو اپلوڈ کراں گے، تسی ضرور ویکھ لینا۔ جناب غلام علی آکھدے پئے نیں کہ میری ابھی 105% ہے۔ میرے موبائل دی بیٹری پہ 105% کدوں ہو گئی؟ بھائی، پاور بینک لایا ہے۔ اچھا، پاور بینک ہے تہاڈے کول۔ یہاں یہ ہمیں نہیں ہے، صرف گائے ہیں، بکریاں ہیں، بھینس نہیں ہے۔ اور بیٹری بھی تین رہ گئی ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ آکھدیاں پئی، اوتھے جناب بکریاں نیں تے گائے، بھینس نہیں ہے۔ بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب میری براڈ تے ہو تسی، اللہ پاک تہانوں اپنی حفاظت وچ رکھے۔ کیہڑے کیہڑے لوگ براڈ تے باقی نیں جناب، ضرور تسی مینوں کمنٹ کر کے دس دینا۔ تے براڈ لمی کرن دا مقصد ایہہ آ کہ جناب عید دی ایہہ رات ہے، اجے تک 46% بیٹری بقایا۔ ہاں جی جناب، بیٹری دا علاج کیتا نا، تے ہن بیٹری زیادہ کڈھن لگ پئی۔ اگے 1 گھنٹہ 32 منٹ چل کے بیٹری 20% رہ جاندی ہے، لیکن اج بیٹری جیہڑی نا زیادہ کڈھ رہی۔ اور میں چیک کروا سوں بھئی براڈ کتنا دیر ایہہ کروا سکدی ہے، اس واسطے لمی براڈ کر رہیا سوں، لیکن جانا پونا 2 گھنٹے توں۔ آپ براڈ بند کریں تو ہم جائیں گے۔ ایہہ جی 2 گھنٹیاں دی براڈ ہوئے گی، اس توں بعد براڈ بند ہو جانی۔ اور ساڈے کول 8 منٹ بقایا نیں، 7 منٹ۔ اس 7 منٹاں وچ تہاڈے کول اسی اجازت لینی آپ، اور تسی اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے۔ کیوں جی؟ بالکل جی، بالکل۔ دکھ سکھ ونڈدے رہیا کرو پیارے دوستو، دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ اگر کوئی غلطی گناہ کسے کول ہو جاندا ہے، اوہدی کمزوری سمجھ کے معاف کر دتا کرو۔ کسے دی غلطی دے اتے غصہ کرنا، اوہدی غلطی دی خود نوں سزا دیون دے برابر ہوندا ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہیں، آپ سب بھائیوں نہیں آئے، سب بھائیوں کا انتظار تھا۔ میں نے کہا کہ سب بھائی آئے ہوں گے براڈ پہ۔ جی بالکل جی، سارے بھائی نہیں آئے۔ عباس بھٹی صاحب، شوکت بھٹی صاحب، باقی لوگ وی نہیں آئے۔ میں جا رہا ہوں۔ بالکل جی رانا صاحب، اسی وی جا رہے ہاں، تہاڈے کول اجازت لے رہے ہاں۔ اوکے، اللہ حافظ۔ رانا صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ ڈاکٹر رانا صاحب، رانا شفیق صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی سانوں اتنا اپنا قیمتی ٹائم عنایت کیتا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ لے او یار حوالے رب دے۔ جی سکلین صاحب، میں پہلے سعودی عرب کے شہر حائل مدینہ سے تھوڑا سا دور تھا۔ سکلین صاحب، تسی اوتھے گئے ہو، مطلب۔ اللہ پاک آپ کو اپنے حفظ و امان چ رکھے۔ بالکل جی، آمین، الہی آمین۔ تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تے ہسن لوکی، ٹر جاویں تے رون تھوڑے۔ تے میرا اللہ بیلی، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔